تیرا بیڑا غرق۔ تیرا بیڑا غرق ہووے۔ توں مرنی آ، 8 گھنٹے ہو گئے نیں، سو ساہی کڈھ چھڈیا سی مینوں۔ او کنے؟ خانہ خرابے توں۔ میرے چ تاں ہمت ہی نہیں۔ وے، کیہڑی گل کتھے لے جان ڈیا؟ 8 گھنٹے ہو گئے نیں، لالے تے صبر کرا کے لیایا ای مینوں۔ اچھا۔ میں اوہنوں کہیا پرائیویٹ ٹیکسی کرا لے، نہیں ٹیکسی کرائی ایہنے۔ تے توں ٹیکسی والی سواری اے؟ میں ٹانگے والے نوں کہیا سٹیشن جانا، کنے پیسے؟ اچھا۔ کہندا پیسے دی خیر اے، بس گھوڑے نوں پتہ نہ لگے۔ کی مطلب تیرا بھائی؟ بیڑا غرق تے توں کیتا۔ جا تیرا خانہ خراب ہووے۔ اوہدے بعد میں چنگچی چ بٹھان لگا۔ اچھا۔ پچھے پیر رکھیا، اگوں چکیا گیا۔ مینوں کہندی، ویکھ، میں چنگچی کھلار دتا۔ ایہہ وی کسے کسے چ فن ہوندا ای پاگلا۔ چنگچی کھلارتا، میرے واری موت پے جاندی۔ مرے اوپر ویکھ، چٹا جھاٹا تے آٹا خراب۔ توں تے مرنے نے سہاگ رات والے دن میرے نال بدتمیزی کیتی۔ سہاگ رات نوں سارے بدتمیزی کردے نیں۔ لوکاں دے خاوند ہوندے نیں، سہاگ رات والے دن اندروں کنڈی لاندے نیں۔ اچھا۔ توں مرنا باہروں کنڈی لا کے نس گیا۔ اس قدر ڈریا ہویا۔ یہ کیا بدتمیزی ہوئی؟ تے جیہڑی تسی سہاگ رات نوں بدتمیزی کیتی۔ کی کیتی میں جی؟ مولیاں والے پرونٹھے کھا لئے۔ ساری سہاگ رات CNG ہو گئی۔ سلنڈر بھرو تے رکشہ چلاؤ، چلو۔ سلنڈر بھرو۔ جی۔ ہر تھاں ذلیل کروایا۔ کیہڑی تھاں جی ہن؟ مینوں کہندی انارکلی جانا شاپنگ کرن۔ اچھا۔ میں کہیا ایتھے کھلو، میں جانا۔ ہاں۔ میں اوتھے کھلایا، اوتھے لکھیا نو پارکنگ۔ فیر؟ اوہ لفٹ آئی، چک کے لے گئی۔ اتے بہہ کے لوک ویکھن ڈئی آرام نال۔ ایویں گلاں کرن ڈئے او۔ ہاں۔ سیانے کہندے نیں بندہ گڈی تے بڈھی اوہ رکھے جیہدے کول کھلوتا مالک لگے۔ اچھا۔ ٹرالے پٹھاناں ہتھ چنگے لگدے۔ ارے دفع ہوجا، منڈا کتھے؟ او تکڑ، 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 تکڑ۔ آ مولے نوں مولا نہ مارے ابا، تے مولا نہیں مردا۔ ایکٹر مر جا، منڈا ایکٹر جم لیا، ایہدے نال چٹو وٹا جم لیندی۔ دس ماں، ابے نوں قتل کر دیاں یا تینوں بیوہ کر دیاں؟ بیوہ ہی کر دے اج مینوں۔ آ مار دیاں گا۔ او رنڈوا ہو جائے گا، مر۔ مر۔ پتر ویکھو۔ کی ہے پتر؟ میرے توں 5 سال وڈا ہے۔ ہائے ہائے۔ واہ۔ کی فضول گل کرنا پیا ابا؟ ایڈا نامراد پتر۔ تمیز کریا کر۔ دفع ہو ایتھوں۔ بھرا کتھے میرا ماں؟ وے توں تے کہندا سی چیما ایتھے آندا، ایتھے تے نظر ہی نہیں آ رہیا۔ میں ماں آپے تن چار دفعہ ویکھیا کہ اوہ لک لکا کے ایسے گھر دے وچ ہی وڑدا ہے۔ مینوں لگدا ہے کوئی چکر ہے اوہدا ایتھے۔ ہاں۔ میں اس گھر دی نوکرانی نوں بلانا، اوہنوں پتہ ہوئے گا۔ ذرا گل سننا۔ حد ہو گئی، منڈا آیا لبھن نہیں ڈیا۔ وے تہاڈا خانہ خراب ہوئے، تہاڈا بیڑا غرق ہوئے، ککھ نہ رہے، کتنے مردے نیں سارے نوکر۔ کون لوک ہو تسی؟ صدقے جاواں۔ پراں مر وے، خانہ خراب ہوئے تیرا۔ ملکانیے! آئے۔ خانہ خرابا، میرے کپڑے گندے کردے ہی آندے آ۔ تیرا بیڑا تر جے۔ کی ہویا؟ تیرے چ تے مردانہ طاقت ہے۔ اچھا جی، ہاں۔ بہتی بکواس نہیں کرنی۔ میرا گل سنو بھین جی، اوہ میرا بیٹا ہے تے ایہہ میرا خاوند ہے۔ ہاں۔ ایہہ بندہ جمیا ہے؟ جی۔ بندہ جمیدا ہے؟ بدتمیزی ہے۔ بدتمیزی تے بس جم دتا ایہو جہی آیا، کی کراں؟ جی۔ میں ایہدی بیوی ہاں۔ جی۔ تے میرا بیٹا چیما ایتھے آیا ہے۔ چیما؟ ایتھے تے کوئی چیما شیما نہیں آیا۔ میں آپ ویکھیا مائی کہ تن چار دفعہ اوہ ایدھر نوں ہی وڑیا ہے مرن جوگیے۔ بس کر دے، بکواس بند کر لے، خانہ خراب دیا پترا۔ اللہ نے دو پتر دتے نیں۔ ہاں۔ تیسر لوا دے۔ ہاں، مار جانا خانہ خرابا بابیا تیرا نئے تک نہ۔ تیرے دسے نا ذرا۔ بھائی۔ تینوں دساں۔ نہ کر، میں اج کچھا نہیں پایا۔ پناں تے لائیاں سن۔ ایہدا منہ تاں ویکھو۔ کی ہے؟ ہاں۔ لگدا نہیں خربوزے تے پیر آیا۔ خبردار میرے منہ نوں کوئی گل کیتی، تینوں ہنے دسنی آ۔ ہاں۔ چٹے! وے چٹے! کتھے مر جاندے آ سور دیاں سوراں، میں ایتھے کلا ہی رہ گیا۔ ایہہ کون نیں؟ مینوں کی پتا ہووے، پتا کرو۔ نکلو، تہاڈی بھین نوں، نکلو ایتھوں۔ نکلو ایتھوں۔ آ نکلو، تہانوں میں آہنا، کون آ تسی، ایہہ؟ آ دس کون آ؟ وے جا، تیرا خانہ خراب ہووے۔ وے تیرا بیڑا، وے تینوں۔ تینوں پتہ تیری ایس حرکت دی وجہ توں آہ بندہ روز ایتھے بہندا، تینوں پتہ ایس گل دا؟ جا یار، کوئی اپنا کم کر تے بے حیا ہو جاندی ہے۔ چپ کر۔ آندے ہی بدتمیزی کرن لگ پیا، بدتمیز۔ ساڈے گھر دے وچ تسی آ کے تے شوخیاں مارو۔ کون ہے توں؟ کون ہے توں؟ چودھری کتیاں والا۔ ایہنوں میں پچھان لیا، بڑا سیانا اور شوخ آدمی اے۔ اوہ کیویں؟ آہ بچیاں کولوں 5-5 روپے لے کے پچھوں دھوتی چک کے کہندا میں سپرمین آں۔ ایہہ یقین کرو۔ ہیں؟ اک دن ساری دھوتی چکی گئی، کہندا چیئرمین آپ آیا۔ آہ بندہ کہہ رہیا۔ کیوں، ایہہ کی حرکت کیتی توں؟ جھوٹ بولدا پیا۔ ایہہ کون اے؟ ایہہ میرا پتر اے۔ اوئے مولا جٹ آں میں اوئے۔ اچھا جی۔ ہاں۔ توں بدمعاش ایں؟ بدمعاش ہاں۔ اوئے جدوں لیٹرین چ جانا لوٹے دی لوڑ پیندی؟ پیندی اے۔ اوہ تے ساریاں نوں پیندی، توں کاہدا بدمعاش ایں؟ یا تاں تینوں نہ پیندی ہووے، فیر توں بدمعاش ایں۔ اوئے بکواس نہ کرو، توں مینوں جاندا نہیں، پورا جگ جاندا اے۔ مینوں دو گلاس جاندے نیں، اگے گل کر۔ اوئے میں ٹبر کھا جاواں، ڈکار نہ ماراں۔ ایہہ تیرے پیٹ دی خرابی اے۔ خاموش ہو جا۔ بدمعاشی نہیں اے۔ ایہہ صاحب کون نیں؟ ملو۔ جناب، تہاڈا کلاس فیلو۔ او ماشاءاللہ، ہور سب خیر؟ بھل گئے او تسیں؟ نہیں، میں بھل گیا۔ تہانوں بوتل پیاواں؟ نہیں جناب۔ پی لو، پی لو، میں وی پی لاں گا۔ لیاؤ 20 روپے۔ در پھٹے منہ تیرے دے۔ او بھائی، پتر اے ساڈا۔ کری جا رہے، ایہناں نوں پچھ کی کم اے تے کڈھ ایتھوں۔ کم کی اے تہانوں؟ اپنا کی ناں لے لیا، کی ناں اے تیرا؟ گل سنو بھاجی۔ کیہڑا بھاجی؟ توں۔ بالکل نہیں بھاجی آکھنا مینوں، میں تینوں بھائی پھیرو ویاہ دیاں گا۔ کاہدے توں؟ اوتھے بھائی اک اے تے پھری جاندا اے، سور دا سور، کھڑوندا نہیں کدے۔ اوئے، بڈھی میری۔ میں اپنے چھیمے دا پتہ کرن لئی آئی آں، میرا پتر ایتھے آیا اے۔ اوہ کون اے؟ مینوں کی پتہ ہووے؟ لو، آہ ویکھ لو، منہ کھولنا۔ کپی پیتی سو۔ ہائے۔ چپ کری دا، توں مینوں دس، میں تینوں بلیک لیبل لیا دیواں۔ اچھا، تے چھیما نہیں آیا؟ ایتھے کوئی چھیما نہیں۔ کرائے نا وی کتے دیا پترا، توں تے کہیں ایتھے ای ویکھیا میں۔ ماں، بدمعاش نوں کتے دا پتر کہن نہیں اے۔ ہے ای تے اوہ کتیاں والا ای۔ اوہ نکر والا گھر نہ ہوئے۔ ہیں؟ کیہڑا وے؟ نکر والا گھر۔ اودھر جا کے ویکھنے۔ چلو اودھر جا کے ویکھو۔ اوئے مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں مردا اوئے۔ توں بدمعاش ایں؟ بدمعاش ہاں۔ ایہہ کاہدا بدمعاش اے؟ نانی دی قمیض پائی پھردا اے۔ اوئے اپنی قمیض سوا وچ، ایہہ کی ہویا تینوں؟ آ ویکھ لاں گا تینوں۔ اج ملکانی چنگی لگ رہی او۔ اچھا۔ اینوں میں چک کے لے جاواں گا۔ توں چک سکنا اینوں؟ آ چک سکنا؟ بے غیرتا، ایہہ تاں ایل ڈی والے کولوں اینوں چکی گئی، توں کون ایں؟ بس۔ ایہہ تاں ایڈی اللہ معافی بھاری بڑی اے، ایہدے واسطے تے دو ٹریکٹر لوائے، اگلا وی چاہے گیا، اس توں پچھلا وی چاہے گیا، ایہہ نہیں ہلی۔ ٹھیک اے، میں چلیا۔ جا توں اپنا کم کر اپنا، پھٹے منہ تیرا۔ اوئے! اوئے کوئٹے دیا خسریا، دفع ہو جا۔ توں ایتھے وی کہتا اے، اج توں آ باہر، تینوں میں دسنا۔ وے، کدھر اے؟ کوئی زندگی نہیں غریب آدمی دی، مر جانا چاہیدا غریب نوں۔ کیوں، کی ہویا؟ اسیں دنیا چ غریب کی پیدا ہوئے آں۔ نا میرا سوہنا، انج نہیں روئی دا۔ کوئی سانوں منہ ای نہیں لا رہیا۔ میری گل سن، مینوں دس نا کی ہویا؟ غریب آدمی دی کوئی زندگی نہیں، یقین کر جا، میں مر جانا چاہنا، میں مر جانا چاہنا۔ اے ایسے ہووے خانہ خرابہ، تینوں بچپن توں پتراں وانگوں پالیا اے۔ لو جی، جنہاں the material لگا، میں کدی اوہناں نوں ماں پیو نہیں منیا۔ توں کون اے، مینوں ایہہ دس۔ تیری مالکا۔ تیری مالکا نا خانہ خراب اے، تے بہہ کے مینوں دس دکھڑا اپنا۔ غریب آ۔ ہویا کی میرا پتر؟ میں، ہیں؟ اچھا، ادھر ہو۔ گل سن۔ کی ہویا؟ میں تینوں کی دساں؟ ہیں؟ یقین کر جا، غریب آدمی جدوں دنیا تے، میں بڑا مسکین۔ نہ مار وے۔ تسی کسے دا دکھ نہیں سن سکدے نا۔ وے کیہڑا دکھ اے؟ اج میں سویرے سویرے اٹھیا، جدوں میں اٹھیا تے مینوں انج لگا، میں ویکھیا کہ نہ میری ماں رہی دنیا تے، نہ میرا پیو رہیا، میں دنیا تے کلا۔ ہائے، میں مر گئی۔ مینوں دکھ آیا، میرا دل گھبرایا تے میں بہہ گیا۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ میں ایں کر کے پانی منگایا، پانی پیتا تے میں لما پے گیا۔ آ جاؤ، آ جاؤ۔ گل تاں پوری سن لو نا۔ وے، اٹھ وے۔ خانہ خراب پیا۔ ایتھے یا میلا رہے گا یا میں رہواں گا۔ میں وی نوکر ہاں، اوہ وی نوکر آ۔ اوہ کیوں نہیں کم کردا؟ میں کرنا سارے کم۔ اے میلا کتھے مر گیا؟ کتھے مر گیا اے؟ بیڑے غرق ہووے۔ اینوں کی ہویا؟ ککھ نہیں رہیا بے بے۔ ککھ نہیں رہیا بے بے جی، بیڑے۔ آیا، آیا۔ دس تے سہی۔ آئے، میں نہیں تیرا، مینوں نہیں پتا۔ ہویا کی اے؟ چل جی، آئے، آئے۔ آئیو، اک مس ہو جانی فیر، آئے۔ آئے۔ بیڑے غرق ہو گئی۔ ہائے، ہائے۔ ککھ نہیں رہیا۔ ہائے۔ زندگی موت دا کوئی پتہ نہیں سوہنیا۔ کوئی پتہ نہیں۔ اپنا صاحب نہیں، تہاڈا شوہر۔ آہو۔ تہاڈا شوہر۔ ہاں۔ کی ہویا؟ میرے کول پانی the glass منگیا۔ بہہ جا، اینوں 15 منٹ لگ جانے ای۔ رو لا توں جنا رونا رو لا۔ گل تے پوری کر لا پہلے۔ پانی the glass ای منگیا اوہنے، تیرے کولوں پٹرول منگیا وی اوہ؟ میرے کول پانی دا۔ اوہ منہ کھولیو، اوہ اپنا سائیکل وچ پیا ای۔ آہ بیڑے غرق ہو گئے۔ ہائے وے لوکو، ہن میں کی کراں گی؟ ہائے میں کدھر جاواں گی؟ ہائے، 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 ہائے۔ اوئے، اوئے، بیڑے، بیڑے، بیڑے۔ ہائے، اوہ میری بھین بیوہ ہو گئی۔ اے، میرا صاحب سانوں چھڈ کے چلا گیا۔ چلو جتھے۔ میں کی؟ او جتھے۔ میت تے گوبھی والے پرونٹھے کھا کے نہیں آئی دا۔ ہائے۔ اوئے ساڈا صاحب، اوئے ساڈا صاحب مر گیا اے۔ اوئے کڑتی وی گلی گلی، اوئے لاچا وی گلا گلا۔ اوئے ببلو بھا اوئے۔ اوئے حال اوئے۔ اوئے، اوئے۔ بیڑا غرق ہو گیا ساڈا تاں، اوئے۔ ہائے وے، ہن میں کی کراں گی؟ مچھاں رکھ کے شیو کریا کریں۔ ہائے۔ ہائے وے، ہائے وے، ہن میں کی کراں گی؟ جڈی تیری صحت اے، بندہ تاں توں کر کوئی نہیں سکدی، تینوں جانور ای کرنا پینا اے۔ اوئے حال اوئے۔ اوئے ساڈا صاحب مر گیا۔ جدوں ساواں ماہی دے نیڑے ہوواں تے منجی وچ ڈانگ پھیردا اوئے۔ ساڈا صاحب مریا، نرگس دا میلہ نہیں ہو رہیا۔ ہائے، ہائے، میں ہن کی کراں گی؟ نی میں تے کہنی آں چاچا جی نوں کر لے۔ ایدھر دے جذبات نہ دس ساڈا۔ ہائے۔ ہائے وے، میں تے ہلے کچھ ویکھیا ای نہیں سی۔ تے ہن ویکھ لے، ہن کیہڑا صادق آباد لے گئے آ۔ ہائے وے، ہائے وے، میں تے کچھ ہلے ویکھیا ای نہیں۔ توں کی ویکھنا اے؟ دس منٹ تینوں میں ایتھے وکھا دیواں۔ کی ویکھنا؟ اوہ تے مر گیا، ہن بچے وی بھکھے مارنے ای۔ مرنا تے مر گیا۔ اوہ ساڈا صاحب مر گیا، میرے پٹاں دے اتے گھسونیاں مار دے۔ اوئے، اوئے۔ اوئے جاندی آ۔ اوئے، اوئے۔ کہندا سی اکٹھے جیواں گے، اکٹھے مراں گے۔ تے جدوں مریا توں کتھے مر گیا ہیں؟ اوہنے تینوں نال لے کے جانا سی۔ ہائے، او چھڈ گیا سانوں جان والا۔ ہائے، اوئے، کی کراں گے؟ ہائے۔ کی ہویا؟ کی ہویا؟ انھا دسدا نہیں پیا توں مر گیا ہیں؟ اوئے، اوئے۔ یعنی میں مر گیا اور مینوں کسے نے اطلاع ای نہیں کیتی؟ نہیں کیتی۔ دسو، میرے مرن تے کون کون آیا ہے؟ تیری بھین لگدی اے۔ بھوت، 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 بھوت۔ منکارا بھوتنی دیا۔ اودھر تے بھوت اے، ایدھر کی اے؟ سکون۔ ایدھر مار۔ ایہہ کی ہو رہیا ایس گھر چ؟ آپ فوت ہو چکے ہیں سکسینہ صاحب۔ مر گئے ہو سالے، تم مر گئے ہو۔ وجے، وجے، مت بھولو کہ تمہاری رگوں میں میرا خون دوڑ رہا ہے۔ اور تمہاری رگوں میں کئی لوگوں کا خون دوڑ رہا ہے۔ پاروتی۔ ہاں۔ یہ کیا ڈرامہ ہو رہا ہے میرے گھر میں؟ جانو، مینوں کہندے کہ تسی مر گئے او۔ تے توں من لیا؟ ہاں، سلائی مشیناں نہیں لینیاں۔ اک مشین لئی خصم نوں مارن ڈئی ایں۔ توں تے میری بڈھی اے رون ڈئی، توں کیوں رون ڈئی ایں بھئی؟ لے، میں کیوں رونی آں؟ میں پیسے لے کے رونی آں۔ پیسے لے کے رونی ایں؟ آہو۔ ہاں، کی؟ ایہنوں پیسے دے کے روائیے۔ بدتمیز۔ آرڈر لا۔ ایہنوں روا کے پیسے دیواں گے۔ انج پوتے منگ لے گی۔ دیکھیا؟ فیر خسرا لبھ۔ آ صاحب جی۔ ایہہ کی بکواس ہو رہی اے؟ پیسے لے کے رونی ایں توں؟ ہاں، بالکل پیسے لے کے رونی آں۔ تے جے تینوں رونا نہ آوے تے پیسے موڑ دینی؟ نہیں، نہیں، میں نہیں واپس کردی، پیسے میں لے کے جانی۔ چل وے کڈھ میرے پیسے۔ کیویں رونی ایں؟ میں؟ ہاں۔ او ایہدے کولوں 5 روپیے دی لے لویے۔ کی کر رہی اے؟ نہیں یار، پچھلی واری خراب نکلی سی۔ ایہہ کس قسم دا توں فضول جیہا رونی ایں؟ انج رونی آں۔ لے، آ، او۔ مزہ نہیں۔ ہاں۔ جو بی بی جی ہے نا۔ ہاں۔ اینوں کتھے ویکھ رہیا توں؟ چل بی بی نکل۔ وے پیسے کڈھ پیسے۔ کنے پیسے لینی اک دن دے رون دے؟ اک دن دا میں 10,000 روپیہ لینی آں۔ کنی دیر ہو گئی نیں روندیاں؟ ایویں 2-3 منٹ ہی ہوئے۔ پیسے کڈھ پیسے۔ 13 روپے بندے نیں تیرے۔ وے، وے، کیہڑے 13، کیہڑے 13، کیہڑے 13؟ حضرات! ہاں، کی؟ حضرات، ایک ذرا اعلان سنیے، منا کلوڑی بقضائے الٰہی فوت ہو چکے ہیں۔ ہائے، میں مر گئی، دفع کرانی آں تہانوں۔ اوتھے بندہ مر گیا، میں اوتھے جا کے کرائے تے رونی آں، میری دیہاڑی لگے گی۔ تیرے بزنس تے لعنت۔ ایدھر کی؟ اعلان دی آواز ایدھروں آئی، جنازہ وی ایدھروں ہی آؤنا جے۔ ایہہ کس قسم دے جاہل توں رکھ لئے نیں؟ ایہناں دو ڈشکریاں نوں کڈھ، ایہدیاں دو کڑیاں رکھ۔ بس کر دیو صاحب جی۔ کی ہویا؟ کڑیاں رکھنیاں سی، تہاڈا نمک کھادا اے صاحب جی۔ اسی کیویں کہہ سکدے کہ تسی مر گئے؟ ایہہ کہہ رہی تسی مر گئے جے۔ یعنی اسی تے درباراں تے جا کے تہاڈے لئی دعاواں منگی دیاں نیں صاحب جی۔ شاباش۔ کہ اللہ تہاڈی زندگی کرے۔ ہیں؟ صاحب جی، اپنا مجید نہیں؟ آہو۔ اوہ رینٹ تے موٹر سائیکل لے کے گیا، ٹرک چ وجا، اوتھے ہی مر گیا۔ اوئے۔ تہانوں کوئی موٹر سائیکل نہیں دیندا۔ کی بکواس کر رہے؟ بے غیرت، اپنے مالکاں نوں مارنا چاہندا اے۔ دیکھ تے سہی چول آدمی۔ توں اوہناں دے گھر دا خیال کر، گھر چ کی ہو رہیا اے؟ بے غیرتا، تیرے نالوں حبشیاں دا منڈا چنگا اے۔ گھر تک۔ ہاں بیٹے۔ میں تہاڈے نال اک ضروری گل کرنا چاہنا۔ کر بیٹے، کر، کھل کے کر۔ آہ جیہڑی تہاڈی بیوی اے، ہاں۔ ایہہ دو نمبر اے۔ ہاں۔ بے غیرت انسان! ثابت کر کے وکھا۔ ایہہ بکواس کر رہے۔ ثابت کر۔ ایہہ دو نمبر اے۔ بی بی جی، میں معافی چاہنا۔ ہاں۔ جدوں کھیرے نوں ملی دا، وچوں کی نکلدی اے؟ جھگ۔ دو نمبر اے۔ جھگ ہی نکلدی اے سالیا، وچوں موٹر سائیکل نکل آؤندی۔ توں کدی کامیاب نہیں ہو سکدا۔ جنہاں دا نمک کھادا، اوہناں نوں دو نمبر کہہ رہے ہیں۔ ایہہ ہے کسے سست لچھن دا بچہ۔ بے غیرت ہے، بے غیرت ہے ایہہ۔ بالکل۔ بی بی جی، تہاڈا دل کردا تسی نہر تے نکر پا کے نہاؤن جاؤ؟ ہاں۔ دو نمبر۔ ایہہ کیہڑیاں خواہشاں دس رہی ایں؟ ہن سالیا توں طارق عزیز دا بچہ بن گیا ایں۔ تسی مینوں بڑی اطلاع دین ڈئے او، دو نمبر اے، جیویں مینوں پتہ ہی نہیں۔ کیہڑا بابا؟ تیری وجہ نال ہی بابا ہو گیا، بیڑا تر جے تیرا۔ ایڈی سدھی عورت اے۔ ہاں جی۔ منع کردا رہیا اینوں، بیڈ بدل لئیے۔ بیڈ نہیں بدلیا، نک دا بیڑا غرق کر لیا۔ بکواس بند کر۔ جی ڈھو بڑی اچھی۔ اور دفع ہو، کپڑے دھو جا کے۔ کپڑے دھو۔ اک کپڑا دھووے تے اک استری کرے جا کے۔ اسی تے نوکر آں، تہاڈے پیو دے ملازم نہیں۔ دو دو کم کریے اسی ایتھے۔ نوکر ہی ایں توں۔ ایہہ کی؟ پراں مر خانہ خراب۔ کچھ ہوندا نا؟ ہاں۔ دو نمبر ای۔ صاحب جی۔ جی۔ سر تے سروں دا تیل لاؤندے او مٹی دا کہ پٹرول؟ بدتمیزا، سروں دا۔ ایہہ وی دو نمبر ای۔ ایہہ پاگل کر دین گے، ایہناں دو نوں کڈھ ایتھوں، میں تینوں کہہ رہیا۔ کر داں گی، کر داں گی، بوہتی گل اے، توں رکھے وی توں نیں۔ رکھے وی میں نیں۔ کم دی گل کر۔ کم دی گل کی کراں میں تیرے نال؟ میرے تے قسمت سڑ گئی تیرے نال ویاہ کر کے۔ کیوں؟ بیڑا تر جے، اکو بچہ جم کے اگوں جمع کری جان ڈئی۔ تیرے تے رہندی، اوہ وی نہیں سی ہونا۔ تیرا بیڑا غرق ہووے۔ ایہہ اج کہن ڈئی۔ ایہہ دعاواں کر کر کے، حکیماں توں علاج کرا کرا کے اللہ نے رنگ لائے نیں، خانہ خرابا۔ حکیماں توں دعا، میری گل سن لے، میں اپنے پتر دا کرن لگا ویاہ۔ ایتھے آ رہے نیں مہمان تے کوئی کمی نہیں ہونی چاہیدی اوہناں دی خدمت چ۔ لے، ایہہ تے دسو کیہڑے والے پتر دا؟ اپنے پتر دا، ہور کیہڑے والے دا؟ خبردار، سوکن دے منڈے دا ناں لتا۔ ایتھے ویاہ ہوئے گا تے میرے پتر دا ہوئے گا۔ میں کوئی پچھوں نہیں لیائی، اوہ وی تیرا ہی اے۔ پچھوں کوئی وی نہیں لیا سکدی۔ ابے۔ میری پہلی بڈھی دا پتر اے، توں سانبھیا اوہنوں، میرا کچھ نہیں لگدا، بس میرا پتر اوہی۔ میں کہتا ویاہ ہوئے گا تے میرے منڈے دا ہوئے گا۔ میرے منڈے دا ہوئے گا ایتھے ویاہ، میں تینوں دسیا۔ وے تیرا خانہ خراب ہووے، تیرا بیڑا غرق ہووے، تیرا لئے ککھ نہ، خانہ خراب دے پترا، مر جا توں اللہ کر کے۔ او کوئی زور سوچی لوا لے، بندہ نپ دے کرے۔ میں کہہ رہی آں، میں دسدا، میں تے اوہ دیہاڑی پاواں گی، اپنے بچے اکٹھے کراں گی، میں تینوں کٹاواں گی، خانہ خرابا۔ کی کر لیں گی توں؟ ہوئے گا تے میرے منڈے دا ہوئے گا۔ اوئے تے ویکھاں گا میں جو ہوئے گا، میری مرضی اے۔ میرا گھر اے۔ ویکھ لئیں، تیرے پیو دا گھر اے، خانہ خرابا؟ آ تینوں بلایا، میرا گھر اے، تینوں کہتا میں۔ محمود! او کی لڑائی کرن ڈئے او، کی لڑائی کرن ڈئے؟ 24 گھنٹے لڑائی چل۔ ماں! ہاں۔ ماں وی تے ہے نا فیر۔ ماں! ہاں۔ کٹے دی اولاد۔ ہویا کی اے؟ ایہہ میرے تے ظلم کرن ڈئے۔ اوئے ابا، ہن توں دن دیہاڑے وی ساڈی ماں تے ظلم کرے گا اوئے؟ اوئے، اوہ ظلم نہیں اے، ہور گل کرن ڈئی۔ تینوں کوئی شرم حیا نہیں اے؟ کی مطلب اے تیرا؟ اوئے، اکھاں نیویاں کر کے گل کر۔ یعنی مینوں اگے اک ماں ماری اے، توں ہن میری ماں وی مارنی اے؟ اپنے پتر دی ماں توں مار بیٹھیا ایں۔ میرے نال تمیز نال گل کریں۔ اچھا، کی میں گھسن مار دیاں گا میں۔ او چیتا کر، پیو واں تیرا۔ پیو واں تیرا، آرام نال بہہ کے، خبردار۔ کتھوں جم پیا میرے گھر؟ کتھوں جم پیا، کتھوں جم پیا؟ چل کن پھڑ۔ اوئے۔ کن پھڑ، کن پھڑ۔ بلکہ اک منٹ ٹھہر، چل بھین کہہ ایہنوں۔ او وچوں گل مکا، وچوں بھین کہہ ایہنوں۔ او جا دفع ہو، جنی مرضی لڑائی ہووے، ایویں بھین کہہ، اکو ہتھ ٹوکا میرے کول۔ ایویں بھین، کن پھڑنا کہ نہیں؟ کن پھڑنا کہ نہیں؟ میں، اک منٹ۔ میرے گھر جم کی پیا، توں تے سر چڑھ گیا ایں۔ میں خط نہیں سی پایا، میرے گھر جمو۔ خط نہیں سی پایا۔ بیڑا تر جے کتھوں، توں میرا ہے ہی نہیں توں۔ ہاں، ہور میں صوفی صاحب دا نا؟ تیرا نہیں۔ اوہنوں پچھ۔ اوہ ماں کداں میں، مینوں دس۔ ایہدا ہی کھانا خراب۔ ایدھر ہی ہے نا ماں۔ ہاں۔ چل دفع کر مگروں لاہ، ماڑا جیہا ہیگا، چھڈ دے۔ لے ماڑا جیہا تے، اچھا، ماڑا جیہا۔ ہاں۔ میرے تے احسان نہ کر کہ پتر نے کہیا کن پھڑ تے مینوں چھڈا تا، توں میں پھڑ لینا۔ بس اوئے، سدھا ہو۔ میں کدی احسان نہیں لیا کسے دا۔ احسان نہیں لیا کسے دا۔ ایتھے آ جا میرا۔ اکھاں نیویاں، اکھاں نیویاں۔ ہن کی کڈھ کے اوتھے رکھ دیاں؟ اوتھے رکھ دیاں۔ آ توں تے کتخانہ بنایا گھر وچ ماں۔ ایہنوں میں تے کہندا پیو بدل بس۔ لے۔ کتھوں ایڈا آ لین دے، آ لین دے میرے پتر نوں۔ تے تیرا پتر وی ایتھے ہی وچھاواں گے تینوں۔ تیرا وی ویکھ لینے آں، تیرا پتر۔ ڈیڈی، کیا ہوا؟ آ گیا۔ کیا ہوا ڈیڈی، مجھے بتائیں۔ آ گیا میرا سردار۔ کی ہویا، کی ہویا، دسو۔ بیٹے، ہونا کی اے؟ ایہناں ماں پتراں رل کے مینوں ایتھے کن پھڑایا، کن۔ اوئے، جتیاں کیوں نہیں ماریاں اوئے؟ میں تینوں دسن ڈیا وی اوہنوں پھڑنا، توں اوہناں دے۔ او توں جتیاں دے قابل اے، ابا میں تینوں دس دیاں۔ وجہ؟ اوئے میری ماں مار دتی اے، ایڈا نقصان کیتا ای۔ میں نہیں ماری، اپنی غلطی دی وجہ توں ماری اے۔ او کی؟ جد اوہنوں پتہ سی میں دوائی کھادی، بندہ پیکے چلا جاندا۔ اپنی نہیں ماری۔ ایہہ ہن ایہہ جیہڑا ابا ہے نا، ایہہ ساڈا ابا، ایہہ ہن میری ماں مارنا چاہندا اے۔ اوئے میرے پیو دے اوئے، خبردار اوئے، میرے نال جنیاں مرضی گلاں کر، دور رہ کے کر۔ خبردار مینوں ہتھ لاویں، جنی واری ماں مینوں ہتھ لاندا، مینوں نہانا پیندا اے۔ ہاں۔ کہن کون ڈیا؟ گیسٹ ہاؤس دا چوڑا۔ ہاں، کی ہویا؟ ٹھیک کہہ رہا ہوں۔ ٹھیک کہہ رہا۔ منہ نہ لایا کر کالے میلے نوں۔ ماں! ہاں۔ ماں، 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 میری گل۔ اوئے۔ اوئے پتر اے اوہدا توں۔ اوئے جپھی تیری شیخ زید بن سلطان والی اے۔ لکھ لعنت اے تیرے تے، لکھ لعنت۔ تیری ماں تے ہے نہیں، سڑدا کیوں اے؟ اپنے پیو نوں کہہ، ابا، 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 ابا۔ اوئے ابا، اوئے توں تے ساڈا اک احسان نہیں دے سکدا۔ او کیہڑا احسان کیتا تساں میرے تے؟ اوئے سانوں نیندر نہ وی آئی ہووے، سانوں سونا پیندا۔ سانوں دسنا پیندا۔ بیڑا غرق ہو جے ایہناں دا۔ تینوں میں کہنا نہیں ساں کہ جاگن ڈئے نیں۔ لے، جاگن ڈئے نیں۔ تے میرے پیر پیار محبت نال رہیا کرو، پیار محبت نال۔ محبت سے۔ ہاں، ایہناں نوں ایہنوں سمجھاؤ، ایہنوں۔ تہانوں پتہ کیہنوں سمجھاؤ؟ اوئے، میری ماں نال بدتمیزی نہیں کرنی، میں تینوں دس دیاں۔ ایہدے نال کی؟ تینوں بڑا شوق اے لڑن دا۔ ہاں۔ پچھے ہٹ جا اوئے۔ چل، تیار اے؟ تیار آں۔ ماں۔ ہاں۔ ہوش۔ وے، تیرے منہ تے چنڈ مارنی۔ چلو، چلو۔ اوئے، ایہناں دی لڑائی ہوئے گی، وچ نہ آئیں ہن۔ لے، اوئے، ایہناں دی لڑائی چ تے اسی آئے آں۔ کہندا لڑائی چ نہ آئیں۔ او یار، ایہناں نوں پیار محبت دیاں گلاں سکھا یار۔ او تہانوں ذرا پیار محبت دا پتہ ہی نہیں۔ یعنی ہن تسی سانوں اولاد سکھائے گی پیار محبت؟ ایدھر آ، ایدھر آ نی ماں میریے۔ تیرا رہ ککھ نہ، بہہ ایتھے۔ پراں مر وے۔ ایتھے بہہ۔ او پیو، او میری ماں دیا واقفا۔ ایتھے بہہ۔ واقفا، چیتا کر۔ تیری ماں دا قاتل اے، واقف نہیں، واقف میری ماں دا اے۔ ہاں، پہلوں میری ماں دا واقف سی۔ ایتھے بہوو، ساڈی اولاد بن کے بہوو۔ اسی تہاڈے ماں باپ بن کے تہانوں پیار سکھانے آں۔ دسنے آں تہانوں کہ پیار محبت کی ہوندا اے۔ ایہہ خاوند باہروں آئے گا۔ اچھا، خاوند توں تے بیوی میں۔ بیوی توں۔ توں ساڈی، ایہہ اولاد ساڈی۔ ایہہ ساڈی اولاد اے، غور نال ویکھو، کل نوں تساں نے نکیاں وی ہونا اے۔ اساں نے کتھے نکے ہونا اے، ذرا دھیان نال ویکھ لئیں۔ ایہہ وے، ایہہ خاوند آئے گا تے بیوی کیویں ویلکم کردی اے۔ اچھا جی۔ میں کہیا لنگھ آواں۔ آ جاؤ، میں کیہڑا اندر بندہ واڑیا۔ اوئے، اوہناں نوں سمجھانا اے، توں تے اوہناں نوں خراب کرن ڈیا۔ ایہو کجھ ہی سمجھانا اے۔ ہاں، آ گیا میں کم توں۔ چلو۔ ہاں۔ ایہہ رکھو بریف کیس تے نہاؤ دھووو، چلو شاباش۔ او ہو ہو، نہا وی لواں گے، کی ہو گیا تینوں بھلیے لوکے، ایویں ہیں؟ نہ کرو، تہانوں ہر ویلے اکو کم دی پئی رہندی اے۔ اک منٹ ٹھہرو۔ ہاں۔ وے، ہاں۔ تہانوں نیندر نہیں آئی؟ نہیں۔ چلو شاباش، جا کے سووو، تہاڈے ابو نے خبراں سننیاں نیں۔ خبراں کتھوں سننیاں؟ ساڈے گھر تے ٹی وی ہے نہیں۔ اوئے، خبراں نہیں۔ جا سوویں، کل وی ایہنے ہیڈ لائن ٹھیک نہیں سی سنی۔ ہاں۔ اج فلم دیکھاں گے۔ اج فلم دیکھنے آں۔ فلم ویکھنی۔ یقین کرو، فلم نویں آئی اے۔ اچھا۔ ہاں، ایہناں دوواں دی بنائی اے۔ او تیرا بیڑا غرق ہو جائے۔ تیری وجہ توں میری اولاد وگڑی اے، خانہ خرابا، نالے میرا بھنیواں وی وگاڑتا ای۔ او دفع کرا اس بھنیویں نوں۔ روز اولامے، تھاں تھاں لڑائیاں جھگڑے۔ ایتھے نا خانہ خراب دا پتر۔ او بی بی، سمجھ نہیں آندی کرنا کی چاہیدا۔ ویکھو تہاڈا بھانجا، اوہنے بدمعاشی شروع کیتی اے ناجائز ای۔ وے اوہنوں وی تسی سر چڑھایا ہویا، خانہ خرابو۔ ہاں۔ ہائے۔ ایہہ میرے اندروں ہری ڈنڈی والا استرا کھچ آیا۔ میں پرسوں مینوں ویچیا تے سی توں۔ نہیں، ایہہ تسی کی سمجھدے او؟ میں عورت ہاں، میں کی کرنا؟ اوہنوں پچھ رہیا میں، آئے ہوئے۔ ہاں۔ ایہہ توں کتھے لے جا؟ اوہی گل ہوئی جے بھائی جی، آ فیر۔ آ باہر گولی کیہنے چلائی؟ کیہنے استاد جی؟ او مینوں وی دسو، کیہنے چلائی؟ چل۔ ہاں؟ چل ایڈا توں بدمعاش۔ او تمیز نال۔ او چل، چل، چل۔ چل۔ نہیں دیو۔ ایہناں گلاں توں تہاڈے گھر کوئی بدمعاش نہیں آؤندا۔ بدمعاش آ، بدمعاش۔ نہیں، نہیں مندا۔ نہیں مندا۔ تیرا پیو وی منے گا فیر۔ نہیں مندا۔ نہیں منے گا۔ اک منٹ ذرا۔ پاڑ بھکانے، تینوں پتہ لگے۔ پاڑ۔ پاڑے ای بھکانا۔ پاڑے ای بھکانا۔ چھٹے تے نہیں پئے؟ اوئے! او تماشا۔ بھونکنا۔ کی گل اے تینوں؟ او میں بدمعاش ہاں۔ توں بدمعاش آ۔ ہاں، میں بددعا دے کے مار دینا۔ بدمعاش جی۔ ہاں جی۔ میں 10,000 روپے دا کھوتا لیا، 5000 دا ویچتا۔ او کیوں؟ برابر بہن لگ پیا سی۔ میں 8000 روپے دا کتا لیا۔ بڑا سستا لیا بئی۔ اوہدی ایہی کوالٹی سی، پہلے ای سمجھ جاندا سی۔ میں جناب 70,000 دے دو کتے منگائے، ایڈے سیانے سن، آپس چ گلاں کردے سن۔ اوہ ہور نیں، تسی تے او تہانوں پتہ ای نہیں ہیگا۔ جی۔ اوہ میرے اگے لگ کے دوڑدی سی۔ اچھا۔ مینوں منہ نہیں سی لاؤندی۔ لو جی، ایہہ کسے کڑی نال حرکت کر کے آیا، سانوں پھڑوائے گا ایہہ۔ اور ویکھو تسی، اسی چک لیا اے۔ اوئے، کڑی چک لیا اے؟ او نہیں، ککڑی۔ جی اوئے غیرت مندا۔ ہاں، اوہ محلے دی جیہڑی بدمعاش سی بالی۔ ہاں۔ اوہ میرے مگر لگی، اوہ ویکھ۔ اکھ والی آوے تے رولا پاوے۔ ہاں، تے گلیں نہاوے، خصماں نوں کھاوے۔ او رکھ ایتھے۔ او چک ایتھوں۔ ادھر جا کے رکھ، ایتھے کتھے رکھی جاندی، ادھر جا۔ او رکھ ایتھے۔ سانوں پھڑایا کی؟ او رکھ ایتھے۔ او جان دے بی بی، میں تے سویر دا کھادا وی کجھ نہیں۔ اوہنے بوتل منگی خون دی تیرے کول؟ لو جی، گل ودھ گئی۔ کی ہویا وا؟ گل ای ودھ گئی، ساڈے نال ای زیادتی کر دتی۔ اوئے توں ساڈے نال، اوئے، اوئے۔ ساڈے نال، ساڈے علاقے وچ ای آ۔ بھلوان، توں بدمعاشی کر۔ اوئے، اوئے، اوئے۔ ساڈے نال ای زیادتی۔ اوئے، صاحب، بھلوان نہیں یار۔ اوئے، اوئے، نہیں دسنا۔ اوئے۔ اس بیماری نال ساڈا کتا مرے۔ اوئے، چاچا جی مر گئے؟ پرسوں۔ ایہہ گل چنگی نہیں گی۔ ایہہ گل ودھ گئی اے، ایتھے چلن گے فیر۔ اج توں فیر کی چلانے؟ آہ کی اے؟ ساڈا چیلا بدمعاش۔ چھ بساں، ست بھیناں ویاہیاں ایہنے، ویاہیاں ایہنے بساں چلا کے، محنت کر کے۔ تینوں چھ گولیاں مار کے میں ست موریاں کرنیاں۔ گولیاں چھ، موریاں ست۔ کر آپ حساب۔ میرا چیلا بدمعاش۔ ہاں۔ توں کی کڑی ایں میرے بدمعاش دے اگے؟ کڑیاں، پچھے کڑیاں، سجے کڑیاں، کھبے کڑیاں۔ آ موڈھے تے کپڑا۔ آ میرا بدمعاش۔ او تیرے کیسے سائیاں ورگے نین نقشاں۔ چولے۔ نین نقش۔ آ میرا بدمعاش۔ میرے بدمعاش دیاں دو ای کمزوریاں نیں۔ اک حسن تے دوسری حکیم نے کہیا دسنی نہیں۔ لتاں سوں جاندیاں بھرا۔ تے پہلے دس لتاں سوندیاں۔ او مالی، ایہہ مکنی کیویں گل؟ ایہہ گل انج نہیں مکنی۔ کی ہونا ای؟ مینوں ہو رہی اے ٹینشن بڑی۔ اچھا۔ اچھا، مینوں ایہہ دس، ایہہ ککڑی ہے کنے کلو دی؟ او بھر بھر کڈھ کے پونے کلو دی اے۔ بس ٹھیک اے۔ ہاں۔ ہاف ہاف ہوئے گا۔ ادھ تیرا تے ادھ میرا، ہر چوری دے وچ۔ یار، ایہنوں کیوں توں ادھ دے رہیا؟ پہلے ایہہ دس، ایہہ بدمعاش اے؟ آہو۔ ہیں؟ اوئے، میں بدمعاش اپنے علاقے دا، سانوں نہیں جاندے بچے۔ اوئے بدمعاش اے۔ او میں بدمعاش آں۔ اوئے بدمعاشا۔ او کی اے؟ انج انج کر لینا۔ اوئے، کی کیہڑی گل اے، کر لینا۔ توں کاہدا بدمعاش، اوہ تے کباباں والا وی کر لیندا۔ او بدمعاشا۔ او کی اے؟ اوئے ددھ پی لینا؟ آ پی لینا۔ پی لیندا ہوئے گا، توں کیہڑا کتوں لین جانا؟ نال ای تے فریج پئی۔ اوئے بدمعاشا! کی اوئے؟ توں کیلا کھا لینا ایں؟ کھا لینا اوئے۔ توں کھا ای لیندا ہونا، توں کیہڑا کتوں لین جانا اے؟ تہاڈی فریج وچ تے لونگر پئے ہوندے نیں۔ او بدمعاشا۔ اوئے بدمعاشا! کی اوئے؟ کڈا بدمعاش آ، کیہڑے کماں چ پیا ای؟ ہور بدمعاش ایویں ای ہو جاندا بندہ، چوڑے۔ او بدمعاشا۔ آ کی اے؟ او زیرو دا بلب لا کے میرے ہتھیں پے جا۔ او تیرے ہتھیں میں پیاں تے تیرے پلے کی رہنا اے؟ اچھا، چوریاں چوں ادھ منگنا؟ ہاں۔ شرط اے اوہدی۔ کی؟ میرے نال ویاہ کرا۔ او توں میرے نال ویاہ کرے گا؟ ہاں۔ تے کر لینے، ایڈی کیہڑی گل اے؟ اچھا۔ ساڈیاں وی دو شرطاں نیں۔ کی؟ پہلی شرط اے، ہاں۔ ویاہ ہوئے گا، ہاں۔ دلہن توں بنے گا، دولہا اسیں بناں گے۔ ایہہ دو بندے لے کے آئے گی، اک اپنے واسطے، اک تیرے واسطے۔ گولی مار دینی اے، گولی وجنی اے۔ تے دوجی شرط میری ایہہ وے۔ کی؟ ڈولی چ توں بہویں، ہاں۔ تے گھوڑے تے اسیں آئیے۔ اے لو، ویاہ تے فیر گھوڑے دا ای ہویا۔ ویسے ایہہ کم الٹ ہو جائے تے مزے نہ آ جان گے؟ کیویں؟ ہیں؟ محنت اوہ کرے گی، بچے توں جمے گا۔ آہا۔ مزے آ جان گے۔ اوئے آہو یار، جے ایہہ وی رواج ہوندا نا کہ بندے بچے پیدا کردے، بڑا مزہ آؤنا سی۔ وڈے وڈے بھائیاں نے وڈیاں وڈیاں مچھاں رکھ کے ہسپتال چ انج پھردا ہونا سی۔ آئے۔ ڈاکٹر صاحب کدھر؟ الٹراساؤنڈ کراؤن چلاں۔ وڈے وڈے بھائیاں نے کناں نال لا کے کہنا سی، بس بھراوا۔ او ہن تے بندیاں دی قدر ای نہیں رہ گئی۔ میں ٹیلیفون کرنا، میں کہنا، ساجن عباس صاحب، ڈرامے تے نہیں آؤنا؟ نہیں یار، ٹانکے نہیں کھلے۔ میں نال ای قیصر پی اے نوں فون کرنا، توں کیوں نہیں آ رہیا؟ میں ڈھڈ ملا رہیا۔ ڈھڈ ملا رہیا۔ لو جی، ویاہ طے ہو گیا۔ بس ٹھیک آ، چودھری صاحب، بڑی مہربانی، فیصلہ کرو۔ لکھاں دیو ساڈیاں واپس۔ اوہ اندر پئیاں۔ 20-20 روپے وی دکھا۔ اوہ حوال کتے نیں؟ بڑی مہربانی جناب۔ ہاں۔ مالیے۔ ہاں۔ ویاہ والی تے گل ہو گئی۔ ہو گئی۔ تے جیہڑی ایتھے ساڈی بے عزتی ہوئی ہوئی نے محلیاں دے وچ، ہاں۔ اوہدی معافی منگ۔ تے ایڈی کیہڑی گل اے، منگ لینے آں یار معافی، معافی دی کیہڑی گل؟ چل مینوں معاف کر۔ اوئے۔ او مینوں معاف کر دے۔ اوئے۔ اوئے مینوں معاف کر۔ اوئے۔ کی ہویا؟ انھی دی اے، سچی مچی کھل گئی اے۔ آندا میں۔ جی، فرماؤ۔ ہاں ہاں، اج تے دوویں مشٹنڈے ویہلے کھلوتے نیں۔ تے اگے اسیں تاں کیہڑا ٹنڈ کردے ہونے، اگے ویہلے ہونے۔ دس کی اے؟ میں نا تہاڈی ہمسائی آں تے تھوڑا جیہا گھیو لین آئی آں۔ تھوڑا جیہا گھیو توں دے، تھوڑا جیہا میں دینا، ایہدا تے پیپا بھرے۔ سوہنیا، توں ای دے گھیو، میری تاں اپنی آنڈی سکی ہوئی پئی اے۔ ہو گیا گھیو۔ اچھا، جے گھیو دے رہے او تے نال تھوڑی جیہی چینی وی دے دیو۔ چینی لینی اے یا شیرہ دے دیویے؟ نہیں، چینی چاہیدی، چینی۔ چینی لے لے، ادھی چینی توں تے ادھی چینی میں دینا، ایہدی تاں بوری بھرے۔ ہو گیا جی۔ اچھا، جے چینی دے رہے او تے نال پتی وی دے دیو تھوڑی جیہی۔ دیو جی، پتی وی۔ پتی وی دے دتی تھوڑی تھوڑی۔ ہاں جی۔ ہو گئی۔ ہو گئی۔ ٹھیک اے۔ ہاں۔ جے پتی دے رہے او تے نال تھوڑی جیہی مرچاں وی دے دیو۔ تھوڑیاں جیہیاں مرچاں توں دے۔ تھوڑیاں جیہیاں مرچاں توں دے۔ ایہہ تے شیخوپورے پہنچے۔ اوتھے نانی رہندی اے۔ گھر اے، اوتھے نانی کول جائے گی تے ہانڈی پکائی جا۔ اچھا، ہو گئی۔ مرچاں دے رہے او تے نال توری ٹنڈے دا انتظام کر دیو۔ ٹنڈا ایہنوں دینا میں۔ تے توری دے توں۔ ایہدا تے مصالحہ مسولہ بنے یار اوہ ذرا۔ یار، مینوں گرم مصالحے واسطے چاہیدی، میرے کول بوٹی والی اے۔ اوہ ملنگاں دے۔ چلو جی۔ دوری ڈنڈا ہو گیا بوٹی والا۔ اچھا، جے دوری ڈنڈا دے رہے او، تے نال میرے گھر تھوڑی عربیاں پیاں نیں، تے توں تاؤں دے دیو تے۔ بتاؤں؟ ہاں جی۔ اک بتاؤں دینا میں۔ ٹھیک اے۔ اک دے توں، تے اسیں کی کراں گے؟ کراچیوں مہمان آ رہے نیں، روٹی کتھوں کھواواں گے؟ چھوٹیاں ٹنڈیاں نال۔ ٹھیک۔ ہو گئیاں جی، چھوٹیاں ٹنڈیاں وی تیرے نال آ گئیاں۔ اچھا، تے میرے نال بتاؤں وی، تے نال نا تھوڑا لون وی دے دیو۔ ارے آ۔ تیرے کوئی بھرا جوان؟ ہاں جی، ہیگے نیں۔ تینوں بھیناں دے رشتے وی دے دئیے؟ کوئی وڈی چیز منگ۔ اوہ دے دئیے، چل جا کم کر جا کے۔ چل توں نکل، دفع ہو جا۔ ٹھیک اے۔ وڈی چیز منگ کوئی۔ اچھا، ہاں۔ جے ساریاں چیزاں دے رہے تے تھوڑا جیہا نال نا مینوں 2-3 مرلے دا مکان وی دے دیو۔ ٹھیک اے جی، اسیں آپ جھگی چ رہندے آں، اوہ ساڈے کول مکان منگدی۔ ادھر آؤ۔ کون اے؟ کون اے؟ چل نکل اتھوں۔ او بے غیرتا، نہیں۔ نکل اتھوں۔ اوئے، سن تاں سہی۔ ایہدے نال میں پتہ پیار محبت کرنا، ایہنوں میں گڈی لے کے دینی 4WD۔ اپنا سائیکل ویچ کے۔ آہو۔ تینوں میں اک بھرجائی اے، بھرجائی اے۔ بھرجائی۔ نال بیٹھو۔ آؤ، بیٹھو۔ بھابی جی، ادھر آؤ۔ بھابی نوں دس دے، اسیں دو جنے آں۔ اسیں دو جنے۔ توں ویاہ کریں گا تے میں انج کر کے نا گودی چ پاواں گا تے میں ای پیسے دیواں گا۔ ٹھیک اے جی؟ جی۔ ہاں جی۔ جی، دسو۔ کڈی سوہنی جوڑی لگ رہی۔ بڑی سوہنی لگ رہی۔ 3300 دی ویچنی اے۔ ایہہ 3000 تاں توں میرا ای لایا نا۔ پورا لاہور وی تاں توں بھگتاؤنا نا۔ میں الیکشن کمیشن دے کول بہنا اے۔ الیکشن کمیشن دے کول بہنا۔ دیکھو جی، ایہہ ٹھیک اے، تہاڈی جوڑی ٹھیک اے۔ شادی ہونی چاہیدی، ویاہ ہونا چاہیدا وا، بچے ہونے چاہیدے آ۔ بچے ہونے چاہیدے۔ ساڈے محلے اک عورت سی، اوہدا ویاہ وی نہیں ہویا تے پتر ہو گیا۔ استغفار، قیامت دیاں نشانیاں نیں بھائی جی۔ ہن اوہ جوان ہو گیا، پیلا جیہا پرنا لیا۔ بری گل، زیادتی ہوندی اے۔ کتھے؟ ہاں جی، چل، چل باہر دوڑ اتھوں۔ ایڈی توں کتے رہنی نہیں۔ چل اپنے کم کر، میں ایہنوں چھڈ کے آؤنا۔ میں فیر آواں گی۔ کراچیوں مہمان آؤنے، نال اوہناں دا وی خیال رکھدا۔ میں کہیا، گھر تے تیرا بڑا سوہنا اے۔ ہاں۔ لیکن ماں پیو توں چوری شادی کرن دا گل کوئی عجیب ای لگی اے مینوں۔ اچھا۔ ہاں، کورٹ میرج کیتی جو اے۔ ہاں۔ میں کہیا، اج ساڈی سہاگ رات اے۔ آہستہ بول۔ کیوں، کوئی پہلے وی منا رہیا اے؟ اوہ کی ڈسٹرب ہو جائے گا؟ چھیمے۔ ہاں۔ تینوں پتہ نا میں اپنے ماں پیو توں چوری کورٹ میرج کیتی اے۔ ہاں جی۔ جس طرح میں پہلے اوہناں نوں دس نہ دیواں۔ ہاں جی۔ توں ایتھے نوکر بن کے رہے گا۔ تے میں 20,000 روپے بھانڈے مانجن تے لایا تے۔ کمال وی کردی، اج میری سہاگ رات اے، میں تے پتہ نہیں کی کی ذہن بنائی بیٹھا۔ چھیمے، میں موقع ویکھدی اپنے ماں پیو نوں دس دواں گی نا۔ ایہہ زیادتی اے میرے نال، میں نہیں مندا ایہہ گل۔ چھیمے، من جا نا۔ نہیں، میں نہیں مندا۔ جانو۔ نہیں۔ جانو، من جا نا۔ یار تہاڈی، نہیں۔ جانو، من جا نا۔ انھی دیے، پچھے زور تے لا۔ مینوں ہلا جلا تے سہی کہ من جاؤ۔ جانو۔ ہاں۔ من جا نا۔ چل من جانے آں، تیری گل کوئی موڑنی اے؟ اچھا، چلو چھوڑو۔ نہیں، نہیں۔ او چھوڑو نا۔ توں میری، اچھا، تیری امی ویکھدی پئی اے۔ پچھے بیٹھو ماں جی، بچی کم تے لگ گئی اے۔ ایہناں دی ماواں آخر تک آؤندیاں نیں۔ ٹھیک اے۔ چل میری گل سن۔ ہاں۔ سہاگ رات تے منانی نہیں۔ اچھا۔ چل سہاگ رات نوں جیہڑیاں گلاں ہوندیاں نیں، بندہ اوہ تے کر سکدا اے نا۔ پر مینوں تے کجھ نہیں پتا۔ ہائے، جنا تینوں پتا اینا انگریزاں نوں نہیں۔ توں گھنڈ کڈھ، میں آنا گھنڈ چکن لئی۔ ہاں، چلو۔ گھنڈ کڈھ۔ ٹھیک اے۔ شاباش۔ لما کڈھی دا ہوندا اے، ٹائم لگے۔ سانوں پاکستانی نوں ایہہ ٹینشن ہوندی، ٹائم لگنا چاہیدا اے۔ ہاں، لگیو۔ ٹھک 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 ٹھک۔ ٹھک ٹھک۔ نہیں، کوئی بندہ تے نہیں اندر وڑیا ہویا؟ جواب کیوں نہیں دیندی پئی؟ اچھا، اچھا، ٹھیک اے۔ ٹھک ٹھک۔ کون؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آپ کے ساتھ شادی ہوئی ہے، آج ہماری سہاگ رات ہے، اسی سلسلے میں حاضر ہوا ہوں۔ آپ کون ہیں؟ جی، میں تہاڈا خاوند ہاں جی۔ خاوند کی ہوندا اے؟ اے، تیرا خصم، خصم۔ خصم؟ اوہ کی ہوندا اے؟ ایہہ زخم توں وڈا ہوندا اے۔ ایہدی وجہ توں زخم ہوندا اے۔ کیہڑا زخم؟ آ تیرے بچیاں دا پیو آ۔ پیو کی ہوندا اے؟ جیہڑا ادھی رات نوں ویہڑے چ بنین پا کے نہیں پھردا، تے بچے سو نہیں رہے ہوندے، کہندا، "ایہہ بے غیرت کدوں سون گے؟" ہاں، پتہ چل نکل گیا۔ جان، چہرہ ادھر کر لو۔ ٹھیک ہے۔ گھونگھٹ اٹھانے والی رسم کر لیں۔ ہاں۔ ہائے، اللہ شافی، اللہ کافی۔ ٹھہر تے جا۔ اچھا، چھڈ دے۔ توں سویرے ناشتہ لے کے آئی ہیں؟ توں میرا بھرا ہے، توں جو مرضی کہی جا، توں لگا ہی مینوں پیارا ہے۔ چک لئی ہن؟ شہزادہ۔ اے جانو، ایہو جہیاں آوازاں آن گیاں، تسی ٹینشن نہیں لینی، کیونکہ ایہی لوک نیں سانوں پیار کرن والے تے اسی وی ایہناں نال پیار کردے آں۔ جان میری، دل چ گندیاں گلاں آ رہیاں نیں نا؟ آ رہیاں۔ ہائے اللہ جی، مجھے تے شرم آ رہی ہے۔ ایہہ فیر اج ہی آئی ہے۔ ہے وی کمزور جیہی، کدھرے مر ہی نہ جاوے۔ او جانو۔ اچھا، بات میری گل سنو۔ ہاں۔ تسی نا کوئی وی میرے گھر دیاں چ پچھے نا، ہاں۔ تسی کہنا کہ تسی میری کالج دی کنٹین تے کم کردے۔ تہاڈی کالج دی کنٹین تے کم کرنا۔ ہاں۔ ایہہ کہنا ہے؟ ٹھیک ہے۔ ایہہ کون ہے؟ ایہہ کون ہے؟ ایہہ میرا بھرا۔ او تسی کرسچن ہو؟ ہیں؟ ہیلو۔ میری گل تے سنو۔ میرے نال دھوکا ہویا ہے۔ ایہہ کرسچن۔ کی بکواس کر رہے ہیں؟ میں جی۔ کون ہے توں؟ نوکری لین آیا جی۔ اوئے، میں تاں تینوں پچھان لیا۔ اچھا جی۔ آہ چودھری حنیف دا کتا۔ آہ ککڑ، ککڑ۔ ہاں، بکواس بند کر۔ ایہہ کون ہے؟ بھائی جان، ایہہ نا میرے کالج دی کنٹین تے کم کردا ہے۔ ایہہ کوئی چنگا کم نہیں کردا۔ کی کرنا ہے؟ چودھری صاحب، میں اوتھے بھانڈے۔ کی گل کر۔ میں تہانوں کر دیندا۔ میں تمیز نال گل کر رہیا، کوئی پے گیا مینوں؟ کون ہے توں؟ جی، نوکری لین آیا جی۔ ایہہ نوکر ویکھو، کپڑے دے ویکھو، گل دے وچ ہار، ہٹا کٹا۔ توں کیہڑا نوکر ہے؟ کی کر لینا؟ روٹی کھا لینا۔ ماشاءاللہ۔ تے اس توں علاوہ کی کر لیندے ہو؟ برتن دھو لینا جی، پلیٹاں چنگی طرح مانج لینا۔ اچھا۔ ہاں جی۔ تے مٹھ والا جگ مانج لینا؟ ہاں جی، جے مالک ستے ہون تے۔ ایہہ بندہ، اک منٹ، خطرناک بندہ لگدا ہے۔ میں ایہنوں نوکری تے نہیں رکھ سکدا۔ ایہہ میرے بھائی جان اجازت دین گے، میں اوہناں نوں بلانا۔ کسے ہور بندے نوں اجازت دینی؟ ہاں، بھائی جان۔ جان۔ ہاں، بھائی جان۔ جان، تسی پریشان نہیں ہونا، میں اپنے گھر دیاں نوں منا لاں گی۔ سب نوں۔ کلثوم! ایہہ ویکھن توں پہلے میں مر کیوں نہیں گیا؟ تے توں اندر کیوں ہے؟ توں ایڈا تے غیرت والا نہیں یار۔ آ توں ہے کون آ، پھک کھان والیا کھوتیا؟ کون؟ ایڈا وڈا منہ لے کے اندر وڑ آیا ہے۔ کون ہے توں؟ جی، نوکری لینا ہے چودھری صاحب۔ ایہہ کون ہے، نوکری لین آ گیا؟ بھائی جان، ہاں۔ ایہہ نا میرے کالج دی کنٹین تے کم کردا ہے۔ اوہو، کالج دی کنٹین تے نوکری کردا ہے، بھانڈے وی مانجدا ہوئے گا۔ نہیں بھائی جان، ایہہ بھانڈا وڈا ہے۔ ہائے بھائی۔ انٹرویو ہوئے گا تیرا۔ ٹھیک ہے سر۔ انج ہی نوکری نہیں ملے گی۔ بیٹھو۔ کی کی کر لینا ہے؟ میں دسدا ہی تہانوں۔ چودھری صاحب، کم تسی جیہڑا کہنا ہے، ایہناں دا بھلا ہوئے، لے کے آئے نیں۔ اچھا۔ ہاں جی، تسی مینوں نوکری دینی ہے۔ نوکری دینی ہے؟ ہاں جی۔ دیگ مانج لینا ہے؟ میں کہندا جی، اگوں بولے نا تے مانج لینا جی۔ ہاں جی۔ اگوں بولے نا، کی مطلب؟ صرف نوکری دے دیو، تہاڈی بڑی مہربانی۔ کی مطلب؟ اک منٹ، او بیٹھ کے گل کر۔ تسی مالک ہو نا، میں کہیا ناراض نہ ہو جاؤ۔ کھڑچا مانج لینا ہے؟ جو کہو گے کراں گا، تسی دسنا صرف۔ بہہ جا۔ تینوں نوکری مل گئی۔ اچھا جی۔ جے مل گئی، تنخواہ کنی چاہیدی؟ چل آ جا، اٹھ ہن۔ ٹھہر جا، انی دے دھوتی تے ٹھیک کر لین دے۔ توں کی ویکھ رہی ہے؟ پرے ہو جا۔ ایہہ میرے خیال کوئی چیز پچھان رہیا سی۔ اب میرے کول نہیں ہیگی۔ تیرے دو سوال باقی رہ گئے۔ ہیں؟ دو سوال باقی۔ بھائی جی، میری لاش کڈھنی ہے؟ جی میں۔ دو سوال۔ نہیں دی ہے۔ جی میں۔ او ٹھہر، پہلے پٹی تے کرا لین دے۔ بھائی جان، کی کیتا تسی؟ میری گل سن۔ بھائی جان۔ گل بات ہو رہی، سارے ڈے گھومنا ہے۔ ایہہ کراچیاں سانوں صرف گجراں دی اطلاع دین آئی ہے۔ کون ہو تم؟ لگتا تم مجھے جانتی نہیں ہو۔ کون ہو تم؟ ڈاکٹر عامر لیاقت۔ تم کون ہو؟ لیاقت عامر ڈاکٹر۔ میں کراچی سے آئی ہوں، میرے ساتھ فری ہونے کی کوشش نہیں کرنی آپ لوگوں نے۔ تو پھر کون ہو تم؟ کراچی سے آئی ہوں، کروڑپتی ہوں، کروڑپتی۔ ایہہ جیہڑے پروہنے آئے سی نا رشتے واسطے، ہاں، ہاں۔ سیٹھ دانے والا، اوہدی بھین ای کوثر منجی والی۔ جو تینوں دسنا۔ پروٹوکول ہے سی، انہوں نے دسنا سی نوکر۔ ٹھیک ہے۔ ہاں جی، تو پھر کیا کریں؟ ہاں۔ تمیز سے بات کرنا۔ لگتا ہے میں جانتی نہیں ہوں، یہ بہت بڑے افسر ہیں۔ اچھا۔ محکمہ انکم ٹیکس چ ہوندے نیں۔ جنیاں سیڑھیاں بندیاں، ایہہ اوہ پھڑدے نیں۔ چلو۔ تینوں پتہ ہے منڈا کون ہے؟ کون ہے یہ؟ توں کروڑاں پتی ہے؟ ہاں جی، میں کروڑوں پتی ہوں، کروڑوں پتی۔ ایہہ مروڑاں پتی ہے۔ تینوں پتہ ہے کون ہے؟ ایہہ کروڑاں پتی توں وی اگے، کوئی ارب، کھرب، ترب، بڑا امیر آدمی۔ امریکہ چھ فیکٹریاں نیں ایہدیاں، تن ایہنے ویاہیاں نیں، تن ہالی کواریاں سو۔ اوہ ذرا ہلے ہور ای۔ ٹھیک ہے۔ چلو، آجو۔ اسیں بڑے وڈے لوک آں۔ اچھا۔ لاہور دے وچ ایہناں دا سب توں وڈا رینٹ ہے مستورات ہے۔ مال بھین اوہناں دا۔ مال مینوں فیصل آباد توں آؤندا ہے۔ جی جناب۔ ہاں جی۔ ہاں جی۔ اور سناؤ تسی؟ ٹھیک ہوں میں۔ تو؟ Don't touch me, it's okay? سانوں پڑھیا لکھیا سمجھدی اے۔ لگدے وی آں۔ بس آ جا، اینے نہیں لگدے، آ جا۔ تو پھر؟ کیا مطلب؟ ہاں۔ Don't touch me. بھلا کی کہہ رہی؟ کی؟ دو جماعتاں پڑھیاں ہوندیاں تے تینوں پتہ لگ جاندا۔ اگلے کچھ کہہ رہی اگلی۔ کی؟ ہاں، میں ہن تینوں دس دینا میں۔ Don't touch me, please. کہندی ڈبل شاہ میرے وی پیسے لے گیا جے۔ ایویں اپنے کولوں ٹوٹکا لا دیندے ہو، پڑھے تسی ہو کوئی نہ۔ ہاں جی، پروفیسر۔ سکولے تاں گیا ہی نہیں ہے۔ بھلا کیوں نہیں سی سکولے گیا؟ کیوں نہیں گیا؟ ماسٹر ایہدے تے گندی نظر رکھدا سی۔ ہاں، پہلے میری شکل ریما نال ملدی سی۔ بے غیرت۔ Don't touch me. بھلا کی کہیا سو؟ کی؟ Don't touch me. اوہ کہندی منجی ڈاہ لا تے ٹچ می۔ تیری اطلاع کوئی غلطی ہوندی مینوں۔ پتہ کر۔ تینوں میں دساں۔ میرے ساتھ فری نہیں ہونا۔ ایڈی دور۔ تم مجھے جانتے نہیں ہو۔ کیوں؟ میرے پاس کروڑ روپے کا اتنا بڑا نوٹ ہے، تم دیکھو گے نا، تمہاری آنکھیں باہر آ جائے گی۔ توں من نہ من، ایہنوں وی کسے عربی نے دتا ای۔ کروڑ روپے دا نوٹ، اکھاں باہر۔ ایہہ میرا خیال آ عرب دے وچ کھجور دے اُتے چڑھ کے ڈوکے لاؤندی اے، تاں ایہنوں کروڑ دا نوٹ ملیا۔ اوہ نوٹ میرے کول لے کے آ توں، شکیل بھائی نوں کہاں گا اوہدی ویڈیو بنا، ایڈا وڈا نوٹ، کروڑ دا ایڈا وڈا نوٹ۔ اوئے ہوئے۔ ہاں، میرے پاس واقعی کروڑ روپے کا اتنا بڑا نوٹ ہے۔ ایہہ تیری ہمت ہے جیہڑا توں لے لیا۔ میں تے 10 دا نوٹ ویکھ لواں، میری جان نکلن لگ پیندی۔ میں اک واری ٹھیپا ویکھیا، مینوں ہفتہ الٹیاں لگیاں رہیاں۔ اس توں بعد ایہنوں فیر میں وکھایا ہی نہیں۔ میں کہیا کہ ٹینشن ہی مک جائے ساری۔ جیہدا ہے سی، اوہ لے گیا سی۔ ہاں جی۔ میرے تو فری نہیں ہونا۔ تو آپ آئی ہیں کراچی سے؟ کراچی سے آئی۔ رشتے کے لیے؟ ہاں جی، آپ کے سیٹھ کو ملنا چاہتی ہوں۔ تسی کلے آئے جے؟ نہیں، میں اکیلی نہیں آتی۔ جی۔ ساتھ میری نوکرانی بھی ہے۔ نوکر کڈی اے بری جیہی ہونی تیرے ورگی، چھڈ پرے یار۔ ٹھیک ہے نا؟ تسی انج کرو، ریسٹ کرو تسی، ادھر آؤ۔ ایہہ ریسٹ روم ہے نال ہی ہے۔ ایتھے چلو، ایہہ سارے ایتھے بیٹھے کرسیاں تے، نظر نہیں آؤندے۔ ایتھے نال سجے ہو۔ ایہہ تینوں کچھ دیندیاں وی ہن کہ نہیں؟ ایویں کتے وانگوں بھونکی جاندا ایں۔ اگر میری پھلاں والی کڑتی ہوئی وکھیاں توں، تاں وی توں چھوٹی بھین دی نہ پا، اپنی پا، نویں سوا۔ اوئے بدتمیز، ہے کون توں؟ آپ کون ہیں؟ مینوں نہیں پچھانیا؟ کیوں؟ کون ہے توں؟ تے مینوں نہیں پچھانیا؟ بس۔ میرا پتہ چل گیا نا تینوں، ہوش تینوں آ جانی او۔ یادگار تیری گول گپیاں دی ریڑھی نہیں؟ چل۔ میں تے ایتھے رہندی نہیں۔ آپ کون ہیں آپ؟ میں کراچی توں آئی ہاں۔ کراچی توں وی کوئی امیر۔ ہاں جی، کون تسی؟ مینوں نہیں پچھانیا؟ میں اپنا تعارف کراواں تہانوں؟ کراؤ جی۔ جی، دسو۔ اوئے میں ٹوانہ صاحب دی، سیٹھ ٹوانہ دی۔ کانی آ۔ کانیا۔ نوکرانی نہیں آں میں۔ ہاں۔ میں اوہناں دی نوکرانی آں۔ نوکر! کمی، کمین! I hate نوکر! کپڑے دھونے نا، کپڑے استری کرنے۔ تمہیں میرا پتا ہے میں کون ہوں؟ کون ہو تسی؟ میں وی نوکر ہی ہاں۔ او تیرا بدتمیزا۔ نوکر، نوکر! 42 بچے، چھ منجیاں۔ نوکر! تینوں پتا میں کون ہاں؟ کون ہے؟ میں اللہ دی رحمت نال اس گھر چ بھانڈے مانجنا۔ دس تے انج نا جیویں تے جج لگیا ہویا، بھانڈے۔ جج دی جدوں بیوی گھر نہیں ہوندی، اوہ وی بھانڈے ہی مانجن ڈیا ہوندا ہے۔ چپ۔ ساڈا دوست ہے جج، اوہ اوہدی گل کر رہیا۔ اوئے، اوئے، تمیز نال، میں نوکراں نوں منہ نہیں لاندی، ایتھے چھوٹے لوک مینوں بالکل پسند نہیں نیں۔ ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ تینوں سمجھ نہیں آندی؟ لے، پیسے لا کے لے۔ کیہنوں، تینوں کہ ایہنوں؟ آوے۔ توں پیسے لا، توں پیسے لا، ایہہ پرونٹھے لاوے۔ دیکھ، میں نوکراں نوں منہ نہیں لاندی تے مینوں ہتھ نہ لا۔ ہتھ کیوں نہ لاواں؟ سانوں وی ڈرامے چوں ایہی کجھ بچدا۔ ہور سانوں کی بچدا ای؟ نوکر۔ آہ ڈرامے دے مالک نیں، پروڈیوسر۔ ہاں۔ ایہناں نال بڑی محبت ہے اوہناں دی۔ ایہہ کتے کہہ دین نا، میری طبیعت خراب، رولا پا دیسن، بھجو دودھ لے آؤ، جوس لے آؤ۔ میں وی اک واری گیا، میں کہیا جی میری طبیعت خراب ہو رہی، مینوں کہندا تینوں ڈانگاں پین والیاں ہوئیاں نیں۔ صحیح کہندا۔ ایہناں دا خیال ہوندا ایہناں نوں۔ اج تھیٹر آئی آ، اج تھیٹر آئی تے ڈرامے دا مالک کہندا، تسی تھیٹر آئے تے ساڈی عزت ودھ گئی ہے۔ ہاں۔ میں وی اوتھے کھلوتا، میں کہیا میرے بارے کی خیال؟ کہندا تیری عزت ایہہ چ ای، آرام نال اوتھے بیٹھا رہ۔ اسی آؤٹ ڈور ڈرامہ کرن جانا، ساڈے نال کڑیاں ہونیاں، کڑیاں نوں اوہناں نے اے سی والے کمرے، سانوں دریاں۔ میں کہیا مینوں گٹکاں ہی دیو، میں رات نوں پڑھی آواں، ثواب ہی ہووے چلو۔ ایہو جیہی کڑی، کسے کار والے نوں کہہ دین میں نے اسلام آباد جانا، اوہ بٹھا کے کہندا بہت بوندا باندی ہو رہی ہے، اچھا موسم ہے، بڑا مزہ آئے گا، 203 نمبر کمرہ۔ تے میں کل اوسے بندے نوں میں کہیا میں اسلام آباد جانا، کہندا تینوں نہیں پتا اوتھے خودکش حملے ہو رہے آ۔ تیری جان بچائی اوہناں نے۔ جان بچائی اوہناں نے۔ بدتمیز، سمجھ نہیں آندی نوکراں نوں۔ ہتھ نہ لا تینوں۔ تے میں ہتھ نہ لا، غریب بندہ نا، میرے کول پراڈو دی چابی ہونی، ایہنے مینوں ہی کہنا، عامر خان پاکستان کب آئے؟ عامر خان۔ جے توں عامر خان تے فیر میں تے شاہ رخ ہی ہویا نا۔ توں کون ہے؟ شاہ رخ۔ میں تے فیر عمران ہاشمی ہویا نا۔ وے عمران ہاشمی دا ناں نہ لوو۔ کیوں؟ بڑا گندا ہے۔ کیوں جی؟ کنی کنی دیر کڑی نوں گل ہی نہیں کرن دیندا۔ اوہ سین لکھیا ہی انج ہوندا ہے۔ اچھا۔ نالے اوہ کڑی دی گل ہوئی ہوندی اوہدے نال بھئی توں گل نہیں کرنی۔ مینوں تے شان، ہیں؟ مینوں تے شان پسند ہے۔ او رہن دے، میں شان بننا ہی نہیں۔ کیوں؟ اوہ گانے چ کڑی نوں ویکھدا ہی نہیں۔ کڑی نچی جاندی، اوہ پھری جاندا ہے۔ اوہ لگدا اوہدی کوئی چیز گواچی ہوئی ہے۔ کراچیوں مہمان آئے نیں، ایتھے فنکشن ہونے نیں۔ اچھا جی۔ نچن والیاں عورتاں آ رہیاں چنیوٹوں۔ تہاڈیاں بچیاں کی رائے ونڈ چلیاں گئیاں نیں؟ ہن ایہہ نہ دسیں بھئی میں منگائیاں نیں۔ جی، ایڈا ساں سی توں۔ کیا پتا جی، میرے کول لکھ روپے دی کمیٹی میں پائی ہے۔ اچھا جی۔ جدوں نکلنی ہے، ایہدیاں پوڑیاں چڑھنا بس۔ تے جے نہ نکلی تے؟ ہیں؟ نہ نکلی تے؟ پوڑیاں چ بہہ کے بندے چڑھائیے، اس کچھ تاں میں کرنا۔ مسکین آدمی ہاں میں۔ لکھ روپیہ۔ میں لکھ نوں کی سمجھنی آں؟ لکھ، لکھ، لکھ دیاں لعنتاں نیں تہاڈے تے۔ لکھ نوں ایہہ ککھ نہیں سمجھدیاں۔ ہاں۔ ناظرین، آپ کے سامنے وہ بچی کھڑی ہے جو پاکستان کی ٹوٹل پیمنٹ کھا چکی ہے۔ یہ وہ بچی ہے جو بینک کے آگے سے گزرتی ہے تو بینک چیخیں مار کے کہتا ہے، "بھاگو، آتنکوادی آ رہے ہیں۔" صحیح ہے۔ اوئے، خوبصورت کڑی ہے۔ ہیں؟ آ ویکھ کڈی سوہنی کڑی۔ ہاں۔ جادو تیری نظر، ٹڑن، خوشبو تیری بہن۔ توں ہاں کر یا نہ کر، ندا چوہدری تیری کزن۔ چل۔ ایہدا مطلب ہے کہ تہاڈیاں دھیاں بھیناں ٹھیک نہیں ہیگیاں۔ ایسے لئی تے چنیوٹوں منگائیاں۔ کی ہویا؟ کی ہویا؟ نہ جانے کب آئیں گی وہ۔ نہ جانے کب۔ بڑے بدتمیز ہو، بڑے بدتمیز ہو تسی سارے۔ اوتھوں کیوں منگائیاں نیں؟ ایہہ لیا دیندی ہے۔ کی گل اے وے حرام والا، توں کی سمجھیا لیا دیندیاں اے؟ کیہڑی کہ تینوں لیا کے دتیاں نیں میں؟ توں کسے ہور دے اڈے چڑھیا ہویا جیہڑی تینوں لیا کے دیندیاں ہونگیاں؟ بدتمیز جیہا، کردا کی اے شوخا جیہا۔ سدھی گل کر، پھسنا چاہنی ایں؟ تیرے نال پھسنا چاہنی آں۔ کیوں؟ ہیں؟ کیوں؟ او نہ پھس جا، اوہنے تیری گل کیتی اگے۔ ویکھ کیڈی سوہنی کڑی۔ کب تک ان خوبصورت لڑکیوں کے ساتھ؟ ویکھ کیڈی سوہنی کڑی۔ تیرے کول جے لکھ روپیہ ہووے، ہاں، تے توں کینوں دیں گا؟ اینوں۔ اینوں دے جی، ماں نوں بھیڑ نہ لوا کے دئیں۔ او چاہ چ بھیوں بھیوں کے کیلے کھائی جاندی۔ چاہ چ کیلا نہیں پائی دا ہوندا، بے وقوفا۔ چاہ چ ہمیشہ ٹوپی والا رس پائی دا ہوندا اے۔ بدتمیز اے۔ او ساتھی رے۔ او اج تاں توں حنیف رفیع ہو گیا ساڈے لئی۔ تیرے بنا بھی کیا جینا، او ساتھی رے، او ساتھی رے۔ میرا 100 دا نوٹ کتھے؟ توں راتی ستا سی نا؟ ہاں۔ او میں تیری جیب وچ پا تا سی۔ ایں پاڑ کے نا تیری جیب وچ پا تا سی۔ بدتمیز، گندیاں گلاں کر رہے نیں، نہیں پتا کہ کوئی معصوم کڑی کول کھلوتی اے۔ پاگل اے۔ جی تسی کرو دھو کے جی، دھو کے۔ بڑی معصوم۔ کب تک، کب تک ناظرین معصوم بچیوں کے ساتھ یپن کٹیٹا ہوتا رہے گا؟ کب تک؟ شہزاد رفیق، مرو نیوز، کراچی۔ یار۔ بڑے بدتمیز ہو، لگدا تہاڈے چ کوئی مسلمان نہیں گا۔ سارے مسلمان ہیں، آرڈر لاؤ۔ آرڈر کی لاواں؟ میں کدوں دی کھڑی، کسے نے پچھیا کچھ کھانا پینا اے؟ فٹے منہ تہاڈا نوکرو، مینوں دسو، میں وی نوکر ہی ہاں۔ کی لیانا اے؟ لیانا کی اے؟ کچھ کوسا کوسا پلا دیو۔ اوئے نہر توں خسرا پھد کے لایا اے؟ کتھے نہر تے جاواں گا؟ ہاں، میرا کہہ دے، کہہ دے۔ کتھوں نہر تے جاویں گا توں؟ کیسے سہاگ والے وال ہو گئے۔ آ کڈی سوہنی کڑی یار، واہ جی واہ۔ یار، کی پینا کی اے؟ میں کہیا کچھ ٹھنڈا پلا دیو۔ بوتل لیائیے؟ ہاں۔ آ کیہڑی، 600 والی یا 5 والی؟ اوہ کیہڑی آندی اے؟ ہائے، جیویں کدی پیتی نہیں اے۔ تے توں کی کی چاہنا اے؟ اج کل کی ہو گیا؟ واہ جی واہ۔ مزے لے رہے، انجوائے کر۔ کنی سوہنی کڑی۔ 50,000 روپیہ ہے ساڈے کول۔ چنڈ نہ کھا لئیں 50,000، گل کر کوئی 5-10 لکھ دی۔ 5-10 لکھ۔ اسی ایہنوں ہن اپنی ماں دے گردے ویچ کے دئیے؟ اور اوہ جنے چل گئے نیں، 1600 دے نہیں وکنے۔ تیری امی گردہ وی بڑا پیندی اے نا۔ اچھا۔ ہاں بھئی۔ بدتمیز جیہے نوکر۔ پھر؟ کی پھر؟ کیا چاہتی ہے تم؟ کیا چاہتی ہوں میں؟ ایہہ رنگ کسے نہیں پایا، اج پا کے توں دکھلایا، اج کالا جوڑا لا۔ بدتمیز جیہا۔ 2300 روپیہ میں نا کتے خرچ ہو جاوے نا۔ منہ ویکھو نا تے خواہشاں ویکھو۔ وے، وے، ایہہ کی او؟ تے تیرے منہ چ کیوں پانی آؤندے آ؟ تمیز نال بیٹھی، میں تینوں دساں۔ لے آ گھر اینوں۔ او ایڈی سوہنی کڑی۔ اوئے۔ اچھا جی۔ ہائے راما، یہ کیا ہوا؟ کیوں ایسے ہمیں ستانے لگے؟ تم اتنی پیاری ہو، سامنے ہم قابو میں کیسے رہیں؟ جاؤ، ہم کو تو آتی شرم ہے۔ تیری ایسی دی تیسی۔ اوئے! پاگلا، ایہہ کی کیتے ای؟ ایہنے تے کدی چیک ہی نہیں ماری۔ جا اندر چلا جا، پہاڑی کنجرا۔ چل جھوٹی۔ بدتمیز یار۔ آ وی اینا کو تے پتہ ہی اے، اسی وی بندیاں چ پھرن ٹرن والے۔ وے، وے، پستول اندر کر، اندر کر پستول۔ جا فیر ماواں بھیناں دیاں گالاں کڈھیں گی۔ چل جا چول جیہی۔ وے۔ وے، وے کھلوندا کیوں نہیں توں؟ تے تیرا کاہدا تجربہ کھلارنا؟ شوکا نا۔ اے ویکھ چھڈیا ای تے آ میں کھلو گیا نا۔ ایہناں ای رولا ایویں ای۔ بدتمیز۔ دل تے کردا تیرے نال ویاہ کر لاں۔ میرے نال ویاہ کرنا ای؟ آہو۔ تیار ہے؟ ہاں۔ میری گل سن، جے میرے نال ویاہ کرنا ای نا، ہاں، تے مینوں 100 بچہ چاہیدا ای۔ چلو ٹھیک آ فیر بھرا جی، اج گھر کوئی نہ جائے، ہاں؟ آوا میرے بھرا، چج نال رل کے تے 100 بچہ ہونا ای۔ اچھا۔ نہیں تے میری صحت ویکھ، میرے کولوں تے ملپ نہیں ہونا۔ ہاں؟ بدتمیز جیہا۔ میں کہیا؟ ہاں؟ او توں ساری چٹی آ کہ میرے ای پیسے ضائع کراؤنے؟ وے، پرے کر بھیڑا سینہ اپنا۔ او جا۔ آ، پرے کر بھیڑا سینہ۔ آ، میں یادگار وکھایا ای سینہ اک بندے نوں۔ فیر؟ اوہنے مینوں 50 روپے دتے، کہندا کجھ کھا پی لئیں۔ وے اوہنے تینوں کی کھوانا ای؟ ہاں۔ کھواواں گی تاں تینوں میں۔ کی کھوائے گی؟ کریلے گوشت۔ ہاں، او بڑا توں میرے اندر رہن دینے۔ مار کھانی میرے کولوں توں۔ ہاں؟ مار کھانی ہے۔ اے ہے کون؟ میں؟ ہاں۔ میں کراچی سے آئی ہوں۔ تے جتھوں جگہ بنی، اوتھوں کیوں نہیں آئی؟ ہاں؟ اودھروں ہی آئی آں، ویکھ جتھوں سارے آ رہے نیں۔ اچھا، ایدھروں آئی ہے؟ آہو۔ میں سمجھیا چھت تلوں دی آئی ہے۔ اچھا، آ جا۔ ہاں۔ ایہہ گل سن، میری مالکن میرے نال آئی او۔ اچھا۔ اوہدے کول نا کروڑ دا نوٹ ہے، ایڈا وڈا۔ کروڑ دا نوٹ؟ چھوٹے چھوٹے نوٹاں نال تاں کچھ نہیں بندا۔ بس فیر اوہنوں میرے متھے نہ لائیں۔ کیوں، تیرے متھے کیوں نہ لاواں؟ آپے ہی تے کہیا بھئی چھوٹے نوٹ نال نہیں اوہدا کچھ بندا۔ 100، 50، 10، 20 نال کی بندا بندے دا؟ اچھا، یہ بتاؤ، کوئی پھنسنے کا موڈ ہے؟ تیرے نال پھسنا میں؟ آؤ۔ چل نا، چبڑ جیہا، کردا کی ہے؟ ہاں، توں دل نہ چھڈ، تیرا نصیب تینوں لبھے گا۔ صحت ہوئے گی تے میرا نصیب مینوں لبھے گا۔ چلو، تہاڈا اپنا فیصلہ جی، اسیں کیہڑا تہاڈے تے بیٹھے۔ ہاں۔ نہیں پھسدی، نہ پھس۔ آ جا، پھسا لے کوئی چنگڑی، چنگڑی چنگڑی۔ ہاں، نہ پھس۔ ہاں۔ وے، ہاں۔ ایہہ کی کرنا ای؟ او توں نہ فکر کر، مینوں اندر چاہیدا۔ بدتمیز سارے۔ آپ کون ہیں؟ جی؟ آپ کون ہیں؟ چیف جسٹس بننا چاہتا ہوں۔ بننے چاہتے ہو، اچھا۔ ہاں، تے میں کیسا لگ رہیا؟ چوڑا۔ کی مطلب؟ کی مطلب کی؟ آپ کون ہیں؟ میں ایتھے منڈے چیک کرن آئی آں۔ اک منٹ، مینوں ہجے نہیں چیک کرنا، میں ذرا یونانی کیپسول پھڑ لیاواں۔ ہیں؟ آ بوہڑ والے چوک توں ملنا، میں لے کے آیا ہن۔ تے گل سن تیرا۔ ہاں جی۔ میں کہیا تے جنے وی منڈے آئے نیں نا، ساریاں نالوں شریف مینوں توں لگیا اے۔ انھی تے نہیں؟ آپ کی بیگم اندر پھر رہی ہیں، میڈم۔ میری بیگم نہیں، میری میڈم۔ میڈم۔ ان کو بلائیں، کہاں گھس گئی ہیں وہ؟ ایہہ تے کڑیاں نال گلاں کری جانی۔ کی ہویا؟ اندر گٹر بند ہویا پیا۔ کوئی ہوش نہیں ایہنوں پئی، بندے نوں جانا ہوندا اے۔ میری گل سنو۔ ہاں جی۔ تسی کی کی گلاں کردے او؟ تسی مینوں کچھ وی نہیں پچھدے۔ ایہہ کی ہوندا پیا؟ ہون لگا سی جی۔ توں ایتھے نوکر نال پھسی ایں؟ وے میں تیرے نال پھسی آں کوئی؟ نہیں، نہیں، ہجے تے ارادہ کر رہی ہے۔ توں اپنی حرکت توں باز نہیں آنا۔ چھوڑیں میڈم، آپ غصے میں اور توتلی ہو جاتی ہیں۔ کی پتہ ہے؟ چیمے، چیمیا، مر جانیا، ٹٹ پینے، میری گل سن۔ سنا۔ چیمے، باہر ریڑھی تے نا۔ ہاں، باہر ریڑھی تے کی لگا اے؟ میں لاہور دی آں، میں گھرے بولی جاندی۔ اچھا، اچھا، ٹھیک ہے، باہر ریڑھی تے۔ باہر ریڑھی تے نا، اک آدمی نا ریڑھی تے امرود لے کے بیٹھا سی، وڈے وڈے۔ سویرے اوہنے لائے سی، ہن لے کے بیٹھا۔ اچھا۔ اے، ہاں؟ کی گلاں کر رہے ہو؟ ہاں، تو نہیں سمجھ آنی۔ یہ انگلش میں بات ہو رہی ہے۔ چیمیا، ہاں۔ مینوں لیا دے امرود۔ تے دیو پیسے۔ نہیں، میرے کول کروڑ روپے دا ایڈا وڈا نوٹ ای۔ اج جس راتیں میں ڈگیا، اوہ تیرا نوٹ سی؟ اوہنوں لپیٹ کے ستی کر، ساریاں دے پیراں چ وجدا اے۔ میں لیاؤندا تیرے لئی۔ کتھے چلے؟ امیر عورت اے، اوہدے لئی میکڈونلڈ توں امرود لین چلاں۔ میکڈونلڈ توں امرود؟ نویں نکلے نیں، KFC والے بابے نے لائے نیں۔ ایدھر آ نی شوخیے ذرا، تینوں میں ایتھے میڈم بنا کے کاہدے واسطے بھیجیا سی؟ بیگم صاحبہ، مینوں معاف کر دیو۔ تسیں آپے تے کہیا سی ایتھوں دے سارے منڈیاں نوں چیک کرنا اے۔ بیگم صاحبہ، میں سارے منڈیاں نوں چیک کیتا اے، میں اک نوں وی نہیں چھڈیا۔ ساریاں نوں چیک کیتا ای؟ آہو۔ اچھا۔ بیگم صاحبہ۔ توں میرے کول مار کھا لینی اے شوکے۔ بیگم صاحبہ۔ ڈائریکٹ کمرے چ وڑ جانی اے۔ بیگم صاحبہ، میں تے گھر وی سارا چیک کر لتا اے۔ اچھا۔ آہو بیگم صاحبہ۔ ہاں۔ دیکھو، کڈا نرم نرم اے۔ نی صوفہ اے، صوفہ۔ بدتمیز جیہی۔ ہر چیز پتہ نہیں کی سمجھدی رہندی اے۔ دیکھ تو میں عادت تے مجبور آں۔ میں تیریاں لتاں توڑ دینیاں نیں، میں تینوں مارنا پھڑ کے۔ اچھا۔ بیگم صاحبہ، مینوں معاف کر دیو۔ اپنا جی، بدتمیز اے، مینوں تمیز نہیں آندی۔ کی ہویا؟ میری جتی۔ لاہ نی، لاہ۔ لو، اوہ تاں لگدا تے مرشد نے بنھی ہوئی اے۔ ہو گئی۔ میرے کپڑے وی پھاڑ۔ تیرے، ٹھہر کے۔ ایہہ کی اے؟ کچھ نہیں۔ لکا لے۔ ہیں؟ جی میں لکا۔ زیادہ نیں۔ ایہہ کی ہیگا؟ ایہہ امرود نیں۔ ایڈے چھوٹے چھوٹے۔ پہلے چھوٹے ہی ہوندے نیں۔ اوہ تے ایسے امرود لے کے آ گیا، میں صبح دی بھکھی پھری، مینوں کچھ نہیں پچھدا۔ تے پہلے دس گلے مانے پپے، میں تیرے لئی نا برگر لے کے آؤندا۔ برگر؟ باہروں ملدا 15 روپے دا۔ 15 روپے دا؟ وچ اینا کیچپ ہوندا، پچھوں دبائیں گی، پھڑس کر کے باہر آئے گا۔ بدتمیز۔ ایدھر آ نی شوکیے، ایدھر آ۔ بیگم صاحبہ۔ جی بیگم صاحبہ، سارے لفظاں توں پچھے لا لئے اپنے، ہے نا؟ کریکٹر خراب کر رہی اے، لوز کریکٹر۔ دیکھو میڈم، پچھے لاواں گے تے کم بنے گا نا۔ پچھے نہیں لانا۔ کیوں؟ چھڑ تے، لتاں توڑ دینیاں نیں تے بکواس نہ کر۔ ہاں، میڈم جی۔ دس، کی؟ مینوں معاف کر دیو۔ نہ، میں نہیں کرنا معاف۔ نہ۔ اوئے! تیرا ناں میں تے ٹوٹے ٹوٹے کر کے رکھ دیاں گی۔ کی ہویا؟ مینوں کہندی اے تیریاں لتاں توڑ دیاں گی۔ نہ، نہیں، نہ، ایہہ اوہدا رزق اے۔ ہاں۔ رزق دا کچھ نہیں۔ ایدھر آ نی، توں نا، توں کن پھڑ۔ میں کن؟ کن پھڑ۔ ایہہ لو۔ انج نہیں، دوجی طرح۔ کس طرح؟ مرغا بن۔ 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 بناں؟ اوہناں نوں کی پچھنی، بناں، بن۔ بن۔ منہ بند۔ او مائی، اوئے ہوئے ہوئے۔ ایتھے کی ووٹاں پے رہیاں سن؟ ایہہ کی ہو رہیا سی ایتھے؟ السلام علیکم۔ والسلام۔ ہاں جی۔ ذرا راوڑے پخپلے دا چٹپٹے چاٹ مسالو والا۔ ڈاڑا دا پھوڑا دا ڈازا، ڈازا، ڈازا۔ پھٹے منہ تیرا، کی کہی جانا ایں؟ میں کراچی سے آئی ہوں۔ لو، کراچی سے آئی ہوں۔ پشتو نال نفرت تے پٹھان نال پیار۔ اے آرام نال رہ وے، آرام نال، پہاڑی کنجرا۔ او توں اوہناں کنجراں تک وی پہنچ گئی ایں۔ تہاڈے تک پہنچ گئی آں۔ لیکن میں پہاڑی، ایہہ میری مالکن ڈگی اے۔ اک منٹ، اک منٹ۔ میری مالکن ڈگی اے۔ اسیں کراچی آ گئے دوویں۔ نہیں، نہیں، اپنے ایمان نال دسو جی، سیانے بندے او، کدی عورتاں کولوں وی بندہ جتیا اے؟ ہاں۔ بندہ ہونا چاہیدا۔ اے، تسی کتھوں آئے او؟ کراچی سے آئے ہیں، کراچی سے۔ کراچی سے آئے ہو؟ ہاں جی۔ کراچی توں آئے او؟ ہاں جی۔ ہاں، مینوں ابا جی نے دسیا سی۔ ہاں جی۔ تے تسی مالک او؟ ہیلو، یہ میری نوکرانی ہے۔ ایہہ نوکرانی اے؟ میں مالکانی ہوں۔ نوکرانی؟ یا اللہ، انج دی اک نوکرانی مینوں وی دے دے۔ ہاں۔ ہور کنیاں کو لینیاں؟ میں نوکرانی منگی اے۔ لے، ہور ملی نہیں۔ ہائے، میں کراچی سے آئی ہوں۔ آپ کی میری شادی ہوگی۔ کتنا مزہ آئے گا۔ کنوں؟ چم، آؤ، جان چلیے۔ ہیلو۔ جی، جی۔ جی، دو لڑکیاں آئی ہیں۔ جی، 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 ان کا بھائی بھی ساتھ ہی ہے۔ جی، جی، نام رامبو۔ جی۔ اوئے، منگیتر اے میری۔ ہاں جی، مینوں پتہ اے، میں تاں ویسے شغل لگا سی۔ ہاں، تہاڈا ویاہ ہوئے گا، تصویراں کھچاواں گے احسن فوٹوگرافر کول۔ بڑیاں اچھیاں کھچدا، ٹھیک اے نا؟ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں جی، ایہہ مینوں چنگی لگی اے۔ کون؟ ایہہ جیہڑی۔ او نوکرانی اے۔ نوکرانی اے نا؟ ہاں۔ اک سوال دا جواب تے دیو۔ اچھا۔ ایہہ جیہڑی فلماں دے وچ عزت لٹی جاندی اے، آہو۔ ایہدا تہانوں پتہ ہوندا؟ ہاں، سارا پتہ ہوندا سانوں۔ تینوں میں کہیا سی نا، ایہناں دی مرضی نال ہوندا ای۔ جانو۔ کہانی چ لکھیا ہوندا اے۔ ہاں، کہانی چ لکھیا ہوندا اے۔ ہاں جی، منجی، چلو۔ آؤ جانو۔ چلو۔ میڈم، میڈم، میری گل سنو۔ میڈم، چل۔ میرے زیادہ باتیں نہ کیا کرو۔ خبردار۔ جو میں کہتی ہوں، وہ کیا کرو، سب کچھ کیا کرو۔ چلو، آ جاؤ۔ میڈم نوں کی ہو گیا؟ شوخی ہو گئی اے؟ اینیاں عورتاں سی تے کنجر لگن لگ پئے۔ ایہہ آؤ۔ لگن لگ پئے آ۔ ہیں؟ ہاں جی۔ آؤ تہانوں آہ تہاڈا کمرہ وکھاواں۔ توں وکھائے گا کمرہ؟ او نہیں، میں نہیں مننا یار۔ او کجھ نہیں ہوندا، کی ہویا ای؟ او کرنا پینا تینوں، کرنا پینا۔ او یار، کرنا پینا۔ ساڈا رولا تے مکاؤ یار۔ ایدھر آ یار، ایہناں گلاں توں میں الیکشن تے نہیں کھلونا۔ ایہہ رولے ای مکاندے رہیے، اسیں اپنے کم نہ کریے کوئی۔ او کہندی جی ویاہ ایسے لئی ہوئے گا کہ توں ووہٹی بنے گا، میں کیویں بناں؟ بنے گا۔ جدوں ضد جو کرن ڈئی سویر دی کہ توں بن جا، تے توں بن جا، کی ہویا؟ سمجھ فلمی سین آ، جھوٹی موٹی دی بن جانا ووہٹی۔ اچھا۔ سمجھ ہن کہ فلم بن رہی اے، ٹھیک اے؟ تیرے وی ناں گھٹے آ نا۔ ہاں، ٹھیک اے۔ ہن کہواں کہ فلم بن رہی اے۔ ہاں۔ تے فلم بن رہی اے جی۔ تسیں جھولا کرو گے۔ جی۔ ٹھیک اے، تسیں ووہٹی the role کرو گے۔ میں ووہٹی۔ ڈائریکٹر جے، میں کیمرہ مین۔ لو جی، گڈ ہو گیا۔ سین کرنا ایتھے نا، کہہ دے، رکھ اوئے۔ اچھا، میں ووہٹی۔ ایہہ کیمرہ۔ چلو جی، ٹھیک آ۔ اچھا، گل سنو یار۔ میرے کول سامان کوئی نہیں، میں فیر وی ڈھکن لگا۔ ڈھکیا رہ، آرام نال ڈھکیا رہ۔ چلو جی، ایہہ کیمرہ جے، ایہہ ڈائریکٹر، تسیں ہیرو تے ایہہ مظلوم۔ ایہہ اوہ عورت جیہدے نال 72 بندیاں نے بلاتکار کیتا اے اوہ۔ لو جی بائی جی۔ گھٹ ای دسیں، گھٹ ای دسیں۔ چلو جی۔ ہاں۔ لو جی۔ Start sound, camera. میرے کول۔ کیمرہ تھلے لاہ دے، موڈھا گلا نہ کرا لئیں۔ چلو جی۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، سرھوں دا تیل، ایکشن۔ کیمرہ ذرا پھس پھس کے چل رہیا اے۔ آؤ جی۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، سانڈے دا تیل، ایکشن۔ بڑا یاد کیتا تیل نوں، توں بچپن اوکھا تے نہیں کٹیا؟ مالشیا سا۔ چلو جی۔ تیل نہ ہووے۔ نہیں۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، سکا، ایکشن۔ اے لو، آ لگا بے غیرت میرے ڈیلے باہر کڈھاؤن۔ ہن ایہہ وی۔ ہیں؟ سٹارٹ ساؤنڈ، کیمری، ایکشنی۔ او بھلیے لوکے، آ کی پکایا ای؟ سواہ۔ اونتریا، مینوں دے کے کی گیا سا؟ اوہ تے اللہ دا شکر اے، نیو کڑاہی بنوا کے ای لے آیا۔ میری چالاکی ویکھو، میں اپنا حصہ وی کھا لیا، جیہڑا اوہنے کھادا سی، میں اوہ وی کڈھا لیا۔ جی۔ او تینوں منڈا بننا ای نہیں آیا۔ توں بن کے وکھا دے۔ تے میں بن کے وکھا دینا، کی اے؟ جد توں ڈائریکٹر اے تے میں منڈا، میں ہن تیرا خاوند ہوں۔ کوئی سٹ فیٹ لگ گئی تے میں ٹکن نہیں او دینا۔ چلو۔ میں ڈائریکٹر۔ توں ڈائریکٹر۔ توں ایکشن آکھنا اے۔ میں ایکشن کول۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، ایکشن۔ پروین، سدھی ہوویں نا۔ اج بڑا آکڑیا، علاج کرا لیا؟ اوئے، بس بئی بس، چھڈ دیو بس۔ یار انج ہونا، پہلے دس مینوں، انج بندہ بندا کوئی؟ ہاں۔ نہیں۔ تینوں پتہ ای نہیں بندہ کیویں بننا۔ پھڑ توں کیمرہ مین۔ چل یار توں۔ غیرت مند بنو۔ اوہو۔ تسیں کیمرہ بن کے رہو گے، تینوں میں دساں تیرا بندہ کیویں بننا تیرا، ٹھیک اے؟ غیرت نال آکڑ کے تیرا ہونا۔ اچھا۔ بیوی اے۔ اچھا۔ سدھی ہو لے، جنج اوہنے ہونا نہیں۔ کیمرہ ایتھے ٹھیک اے؟ جتھے مرضی ٹھیک اے، توں رکھ۔ چلو جی، چلو، چلو، چلو۔ آؤ۔ پروین! پروین! او میں امجد کول پیسے پھڑ لئے، فنکشن تے جانا ای ہن۔ او پیار نال کہو، من وی لوے۔ ایہہ تیری غیرت سی۔ ہاں، ایہنوں بننا ای نہیں آؤندا بیوی یار۔ اچھا۔ لے میں بننا بیوی۔ توں بن۔ وے توں بن کے وکھا۔ لو جی، اکھاں بند کر لو۔ آ بھلا کیہڑی عورت ای؟ کیہڑی؟ جیہڑی صرف مرے بچے جمدی۔ گلفاماں بی بی۔ سالیا، میری بوکی پاٹی اے؟ ہاں۔ باجی۔ جی۔ جیہو جیہے تیرے نین نقش آ، تینوں گاہک نہیں لبھنا، تینوں محنت مزدوری کرنی پینی۔ آپ بن جاؤ۔ تہانوں عورت بننا ہی نہیں آؤندا۔ میں نہیں، آہ ویکھو۔ توں عورت؟ چلو میں تہاڈی بیوی۔ توں بیوی بنے گا۔ توں بیوی ایں تے اسیں دوویں تیرے خاوند آں۔ نہ، سمجھ تینوں گرمیاں دیاں چھٹیاں نیں۔ آمدو۔ ہاں۔ اپنے کسے یار دوست نوں وی لے آیو، بل آیا جے۔ ایہنوں مارو جتیاں۔ کیوں؟ اوہ بلب تے ایہنے کدی چلن ہی نہیں دتا۔ او ایہہ کتیو، اللہ نے شیر دتا جے تہانوں۔ ایہہ کھوتے والے واقعے چ ہویا۔ چل، اگے ہو۔ خاوندو، تہانوں مبارک ہوئے۔ کی ہویا؟ میں وی منڈا بن گئی آں۔ گل سن۔ جی۔ میں تاں کہندا رہن ہی دینے۔ کیوں جی؟ ایویں آپس چ تلواراں دی جنگ لڑدے چنگے نہیں لگدے۔ ہاں؟ ہو سکدا اوہدی تلوار ونگی ہووے۔ آؤ۔ چل بھئی۔ پروین۔ جی ابا جی۔ پروین۔ جی ابا۔ تیری قبض ٹھیک ہوئی ہے کہ نہیں؟ توں سالیا میرے واسطے کیلے لے کے آیا؟ توں کیلا سمجھ کے کھا نا۔ ہاں، نکلا کم کرو، جا کے اپنا سین رکھو۔ تسی نہیں بن سکدے۔ آ پھس گیا ای۔ ہاں بھئی، مہربانی۔ گل سن بھئی۔ ہاں۔ ویاہ ہو گیا تاں۔ ہاں۔ او کوئی پیسہ ہیگا تیرے کول؟ نہیں یار۔ چل آ فیر تینوں وکھا کے بوتلاں پینا۔ چیمے۔ ہاں جی۔ چیمیا۔ جی، جی۔ چیمے، جیہڑے توں امرود کھوائے سن نا، ہاں۔ بڑے مزیدار سی۔ ہن کی کھانے؟ چیمیا، سنیا اتھے چکڑ چھولے بڑے مشہور نیں۔ بڑے مشہور نیں، لے کے آواں تیرے لئی؟ چکڑ چھولے کھانے نیں؟ ہاں، سنیا بڑے مزیدار ہوندے، وڈے دیگچے چ ہوندے۔ میں لے آؤنا تیرے لئی، وڈے گول لے آؤنا۔ ٹینشن نہ لے، میں لے کے آنا۔ میری نقلاں کیوں لانا چیمے؟ ایہہ کی ہو رہیا؟ ایہہ ایہناں نے کوئی چیز منگائی سی، اوہ لین چلاں۔ دسو نا۔ کی بدتمیز، میں تے جاندی وی نہیں۔ میرے نال گندیاں گندیاں سیکسی سیکسی گلاں۔ چکڑ چھولیاں چ کیہڑا سیکس ہوندا اے؟ اوہ تاں وچارے سدھے پئے ہوندے نیں۔ چیمے، تینوں میری ہون والی بھابی نال ایس طرح دیاں گلاں کردے شرم نہیں آندی؟ تیری بھابی کھوچل اے، گل ہور کردی بعد چ۔ ہاں۔ توں آ رات نوں، فیر تینوں مزہ چکھاواں گی۔ اج فیر؟ چلو فیر اج مٹھا ذرا تیز ہی رکھنا۔ توں اندر آ فیر۔ ویکھیا نا؟ چیمے، چیمے جائیں نا۔ ہاں۔ چیمے، چکڑ چھولے۔ نہیں، رہن دے، اوہناں وچ سیکس ہوندا اے۔ آ متھا بجن تے سالیا کتے۔ بھائی جی بیٹھو، اک گانا ہور اے، نچ لو۔ اک گانا ہور اے، بھائی جی بیٹھو۔ اک بچی نچنا ہالی۔ او بھائی۔ وے گل سن وے کالیا، توں تے کہندے سی میرا چیما اتھے نہیں، اوہنے تے اتھے ویاہ کر لیا اے۔ ویاہ اوہنے کر لیا، اوہنوں میں پچھنا اوہنے ویاہ کیوں کیتا اے؟ بلا میرے منڈے نوں۔ اوئے اپنا چیمیا۔ میرا چیما۔ اوئے، آ گیا، آ گیا۔ صدقے میرا آ گیا۔ چیما۔ او تسی دوویں نکے نکے اتھے کی کر رہے ہو؟ ہیں؟ چیمیا، تیری ماں تیرے بغیر اداس ہو گئی سی پترا۔ اپنا اماں پمپ۔ ہاں؟ میں اتھے ویاہ کر لیا۔ ہیں؟ ہاں جی۔ ایہہ کی کیتا ای پتر اوئے؟ ایہہ ظلم کیتا ای۔ میں پنڈ کی منہ لے کے جاواں گا؟ پنڈ چ میری کوئی عزت اے بیٹا؟ اوہنوں طلاق دے۔ نہیں ابا جی، میں اوہنوں طلاق نہیں دینی۔ پتر اوئے، میں تیرے اگے ہتھ جوڑنا، ایہہ میری عزت تیرے پیراں چ ای، اوہنوں طلاق دے دے۔ کی کر رہے ہو ابا جی؟ چک ایہنوں ایتھوں۔ بے غیرت، جنے پال کے جوان کیتا، اوہدی عزت نوں ٹھڈے مار لے، ٹھڈے۔ بس۔ ایہنوں جتیاں مار۔ چک ایہنوں ایتھوں۔ لعنت تیری۔ چیمیا، وے پیو دی پگ نوں جتیاں مروان ڈیا۔ ایہہ لے پھڑ، ماں دے دوپٹے نوں وی رول۔ کی کر رہی ایں ماں؟ او ماں دے سر توں دوپٹہ لتھے، پتر تے اونج ہی مر جاندے نیں۔ میں تینوں آپ ماراں گا۔ پھڑو، پھڑو، پھڑو۔ ایہہ کی کرن لگا؟ آہ گل سنو، میری گل سنو۔ میں ویاہ کر لیا، پہلے اپنی نونہہ تاں ویکھو۔ واہ۔ چڑی۔ چڑی؟ انج دی اے۔ واہ۔ آداب۔ ماشاءاللہ۔ ایہہ تہاڈی نونہہ اے۔ جیوندی رہو۔ جیوندی رہو معشوقے۔ ہاں۔ کی؟ اوہ تیری بندوق اے۔ تہانوں ویاہ ہو گیا۔ ہویا اے۔ پہلے میں۔ تسی ایتھے ہی کھلوو۔ پہلے توں تے میں۔ جا، جا۔ لو بھئی، ہن منظور اے تہانوں؟ ہاں۔ توں خوش ایں؟ بالکل۔ تسی آؤ میرے نال اندر۔ کیوں؟ میں تہانوں فائر مارنے نیں۔ ہیں؟ آہو، اندر روٹی کھا۔ چلو ہن چلیے، تہاڈی نونہہ نوں نچنا اے ہن۔ یہ بکواس کر۔ چلو۔